ہیلو، ہیلو۔ Hello, hello, hello. Hello, hello, hello. ایہہ ناصر بھائی، ذرا ایہدیاں چیکاں چوکاں ہٹا دے، مہربانی اے۔ Hello, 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 mic check, hello, hello, 1 2 3، hello, hello. Hello, hello, mic check, hello, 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 hello. اعوذ باللہ من الشیطان الرجیم۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی، یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ کہ تیری اوٹ پناہ خدایا، تیری اوٹ پناہ خدایا، تے ہور نہیں کجھ وی سجھدا۔ تے جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ جس دیوے نوں توں آپے بالیں، کدوں کسے توں بجھدا۔ کہ شروع دے ناں توں میں گل کرنا چاہندا، تے سب اپنے مسئلے میں حل کرنا چاہندا۔ جو لارے تے پھلاں تے کلیاں دا رب اے، جو نبیاں رسولاں تے ولیاں دا رب اے۔ تے مینوں تے ساگر بس اینا پتا اے کہ منگو جو تھوڑا، اوہ دیندا رجا اے۔ اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے۔ اور علی علی پکاردا جگ سارا، علی علی پکاردا جگ سارا، تے علی کہن دا مینوں نہ ول آیا۔ تے جنوں ول آیا اوہ ولی ہویا، تے علی لے کے رحمت دی چھل آیا۔ تے نام رحمت دا جام توحید دا اے، سوہنا حیدری کھڑکدا ٹل آیا۔ تے مشکل اس دی چن آسان ہو گئی، بوہے علی دے جیہڑا وی چل آیا۔ مشکل اس دی چن آسان ہو گئی، بوہے علی دے جیہڑا وی چل آیا۔ اور حسب نسب قبیلے نیں بہت جگ تے، پر سب توں اچا گھرانہ حسین دا اے۔ تے اوہدا بابا ولایت دا شہنشاہ اے، شاہ مرسلاں نانا حسین دا اے۔ تے کربلا توں لے کے حشر تیکر سارا صائم زمانہ حسین دا اے۔ کربلا توں لے کے حشر تیکر سارا صائم زمانہ حسین دا اے۔ اور میں انتہائی شکریہ ادا کردا کہ اج دا ایہہ پھبیا سجایا کبڈی میلہ، کبڈی کپ، اج بھاگاں والی دھرتی، لجاں والی دھرتی، شرماں والی دھرتی، چک نمبر 45 اڈے دی اس دھرتی اتے، پاک پوتر دھرتی، جناب جتھے اج پھبیا سجایا کبڈی میلہ، جناب جنہاں دی یاد نوں چیتے کردے ہویاں، جنہاں دی یاد نوں تازہ رکھدے ہویاں، اج ایہہ پھبیا سجایا کبڈی میلہ، اج چک نمبر 45 اڈے دی اس دھرتی تے اور تحصیل سمندھی، ڈسٹرکٹ فیصل آباد دا منیا پرمنیا پنڈ چک نمبر 45 اڈا اور 45 اڈے دی اس دھرتی اتے پھبیا سجایا کبڈی میلہ۔ اسیں شکریہ ادا کراں گے جنہاں نے اج دے اس کبڈی میلے نال اپنیاں محبتاں، اپنا پیار، اپنیاں پریتاں سانجھیاں کیتیاں اور اج ایہہ پھبیا سجایا کبڈی میلہ۔ جناب ساڈا ویرا شکیل جٹ مرحوم، اللہ پاک جنتاں دے وچ اعلیٰ مقام دیوے، اوہدے نال نال ریاض صدیقی مرحوم، دوہاں دی یاد دے وچ اج دا ایہہ پھبیا سجا ہویا کبڈی کپ اج 45 دی اس دھرتی تے جناب جنہاں نوں چیتے کردے ہویاں ریاض صدیقی مرحوم اور اوہناں دے نال نال شکیل جٹ مرحوم، ساڈا سپر سٹار کبڈی کھڈاری، جنہاں دی یاد دے وچ اج دا پھبیا سجا ہویا کبڈی کپ۔ اور اج اس گراؤنڈ دے وچ انشاءاللہ بھئی پہلا چھوٹا میچ ہویا، اس توں بعد 75 کلو دا میچ اور اس توں بعد فیر انشاءاللہ وڈی ٹکر ہوئے گی۔ ملک پاکستان دے سپر ڈوپر سٹار کھڈاری دوناں ٹیماں دے وچ انشاءاللہ پرفارم کردے نظر آؤن گے انشاءاللہ اسے گراؤنڈ دے وچ۔ یار 26 والے بھائی کاہتوں نہیں آ رہے تسیں گراؤنڈ چ یار؟ انیس خان پٹھان، ارسلان کمبوہ جی، صرف 2 منٹ آ ٹیم نوں، مہربانی۔ 1 منٹ، صرف 1 منٹ آ، مہربانی کرنی آ۔ اور اس توں بعد 75 کلو دیاں ٹیماں وی ریڈی ہونا۔ او آ جاؤ بھائی، 26 والے مہربانی کرنی، آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، مہربانی کرنی آ یار، جلد توں جلد مہربانی کرنی، صرف 1 منٹ، گراؤنڈ دے وچ آ جاؤ۔ اور بڑی مہربانی، شکریہ جناب۔ اج دے ساڈے چیچے پروہنے، اج دے ساڈے خصوصی پردھان، جیہڑے انشاءاللہ چند دیر توں بعد تشریف لے کے آؤن گے ساڈی سٹیج اپر۔ جناب، اسیں شکریہ ادا کراں گے اج دے ساڈے خصوصی مہمان، انشاءاللہ جیہڑے چند دیر توں بعد تشریف لے کے آ رہے آ، جناب اس علاقے دی منی پرمنی سیاسی اور سماجی شخصیت، جناب کسے وی تعارف دے محتاج نہیں، انشاءاللہ چند دیر توں بعد تشریف لے کے آؤن گے۔ حاجی شوکت علی سندھو صاحب، سیاسی اور سماجی شخصیت، اوہناں دے نال نال چوہدری نصر اللہ ڈھلوں، جناب کبڈی نال محبتاں، کبڈی نال پیار، انشاءاللہ چند دیر توں بعد تشریف لے کے آؤن گے۔ اور اوہناں دے نال نال جناب اسے سرزمین دا فخر، ساڈا ویرا، جناب سیاست دے وچ جناب نویں انٹری، جناب ینگ سٹار ساڈا سیاسی لیڈر، جناب سیاست دے وچ انٹر ہویا ساڈا بھائی، جناب انشاءاللہ چیئرمین فخر 45 اڈا، جناب چوہدری اطہر منیر بھنڈر صاحب انشاءاللہ، جیہڑے انشاءاللہ چیچے اج دے ساڈے پردھان، اج دے ساڈے چیف گیسٹ ہونے آ، جناب چوہدری اطہر منیر بھنڈر صاحب، انشاءاللہ چیئرمین فخر 45 اڈا، جناب اوہ وی انشاءاللہ چند دیر توں بعد تشریف لے کے آؤن گے۔ اور نال نال اسیں جناب شکریہ ادا کراں گے چوہدری اورنگزیب خان صاحب، اوہ وی تشریف لے کے آؤن گے۔ اور نال نال شکریہ ادا کراں گے چوہدری عبدالرحمن صاحب آف سعودیہ، اور اوہناں دے نال نال شکریہ ادا کراں گے بھائی احمد کمبوہ صاحب، چمن سویٹس بیکرز والے، جناب ایہناں دا بہت شکریہ۔ اور نال نال جناب ساڈے بھائی تجمل حسین راول صاحب، سیف علی راول اور چوہدری مظہر علی بھنڈر انشاءاللہ وی تشریف لے کے آؤن گے۔ چوہدری آصف علی سہوترا۔ سبحان اللہ۔ جی جناب چوہدری آصف سہوترا صاحب انشاءاللہ آؤن گے اور محمد سفیان 448 گاہے نشارن، ایہہ انشاءاللہ ساڈے چیچے پروہنے ہون گے۔ اور جناب انشاءاللہ اج جناب دو مان سمان ہونے آ اس گراؤنڈ دے وچ۔ جناب جیہڑا ایہہ پہلا مان سمان ہونا بھائی، جیہڑی CV 70 motor cycle نظر آ رہی ہے، جناب ساڈا ویرا شکیل کبڈی کمنٹیٹر، جناب اس دھرتی دا ثبوت، جناب اج اوہدا CD 70 motor cycle دا مان سمان ہونا۔ جناب ساڈے ایہہ پروموٹر کبڈی دے، جناب ساڈے بھائی، جناب جنہاں ولوں اج جناب CD 70 motor cycle دا مان سمان ہونا، حاجی سکندر اشرف صاحب آف منڈی بہاؤالدین اور طلحہ مغل آف سعودیہ، اور جناب دوناں دی طرفوں اج CD۔ ایہہ دوناں دی طرفوں اج CD 70 motor cycle دا مان سمان ہونا۔ اور جناب ساڈے بھائی جناب انشاءاللہ چند دیر توں بعد تشریف لے کے آؤن گے جناب۔ اور مولوی رضوان اور جناب ایہہ استاد ندیم صاحب کوچ، جناب بابا ندیم صاحب، جناب بڑی مہربانی، شکریہ۔ گراؤنڈ دے وچ بھائی شہباز گجر جی، ست بسم اللہ جناب، دل دیاں ڈونگھیاں تھاواں توں۔ عدنان باڑ جی، تہانوں وی ست بسم اللہ اج 45 اڈے دی دھرتی تے۔ اور جناب بھائی زاہد جٹ، 473 بیجا، جناب اسیں ویلکم کراں گے جناب ایہناں دیاں محبتاں دا، ایہناں دے پیار، دل دیاں چاہتاں دا بہت شکریہ۔ سمندری کبڈی کمیٹی دیاں محبتاں اج دے اس کبڈی کپ دا جناب اسیں شکریہ ادا کراں گے، thank you جی۔ اور جناب اسیں نال نال جناب شکریہ ادا کراں گے۔ جیہڑا دوجا مان سمان ہونا بھائی اج جناب، اوہ مان سمان میرا ہونا انشاءاللہ۔ جناب ساڈے بھائی چوہدری اطہر منیر بھنڈر صاحب انشاءاللہ چیئرمین، چور جناب عبداللہ قادری کمبوہ، استاد شہباز باجے خان، تناں دی طرفوں انشاءاللہ اج میرا وی انشاءاللہ وڈا کیش پرائز نال مان سمان ہونا۔ لو جی، چھوٹے میچ دی پہلی ریڈ اور دیکھاں گے، لگ گیا جاپھی منڈا 45 والے۔ ہاں جی، زین لگ گیا۔ او صدقے زین، ہائے ہائے صدقے۔ دیکھاں گے ڈکدیاں راہواں زین نے۔ اور 30 سیکنڈ دا سماں ٹک ٹک کر کے بیتدا ہویا۔ یار مزمل، ذرا ترتیب سر ببر شیرا۔ ہاں جی، پوائنٹ ہوگا زین دا۔ او مارو 45 والے تاڑیاں اپنے ببر شیرا واسطے۔ ایہہ منڈا زین بھائی، جیہنے اس گراؤنڈ نال وی پوری محبت کیتی ہے۔ بہت شکریہ جناب، جنے وی ساڈے متر آ رہے جناب، ساریاں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم کراں گے جناب۔ ست بسم اللہ جناب، اور پوری سمندری کبڈی کمیٹی، جنہاں دیاں محبتاں، جنہاں دا پیار اج اس کبڈی کپ نال، جناب ایہناں دی محبت دا شکریہ۔ اور جناب ساڈے بھائی جناب، ایہہ بھائی فیصل صاحب، ورلڈ کبڈی ٹی وی اور سپورٹس نواں لاہور، جناب ایہناں دا بہت زیادہ شکریہ۔ دیوان ثقلین جی، تہاڈا وی شکریہ جناب۔ ست بسم اللہ، دل دیاں ڈونگھیاں تھاواں توں۔ جناب اودھر جناب ساڈے جنے وی جناب کبڈی دے سپر ڈوپر سٹار کھڈاری آ رہے آ جناب، ساریاں دا بہت شکریہ۔ جی بہت شکریہ۔ اور جناب اج دا ایہہ کبڈی کپ سمندری کبڈی کمیٹی نال محبتاں پوریاں۔ جناب اسیں شکریہ ادا کراں گے اج دے اس کبڈی کپ نال پوری ساڈی سمندری کبڈی کمیٹی جنہاں نے محبت سانجھی کیتی ہے۔ جناب سارے بھائیاں دا بہت بہت زیادہ شکریہ، کلے کلے بھائی دا شکریہ۔ جناب ساڈے سمندری کبڈی کمیٹی دے ممبران جناب استاد سلیم سیمی جٹ، اوہدے نال نال جناب استاد عمران بھولا گجر، شہباز بگو گجر، برہان لکھن، اوہدے نال نال عدنان باٹھ اور جنی وی جناب ساڈی پوری کمیٹی ہے سمندری کبڈی کمیٹی، جناب ساریاں دیاں محبتاں دا بہت شکریہ۔ اور جناب راجہ وسیم صاحب، جناب دل دیاں ڈونگھیاں تھاواں توں ست بسم اللہ۔ جناب آ گئے ساڈے بھائی جناب گراؤنڈ دے وچ، اور طاہر گجر ساڈا ویرا، جناب پاکستان دا سب توں وڈا یوٹیوب چینل جناب کبڈی دا عشق، عبدالرحمن گجر دا ویرا طاہر گجر، جناب اوہ وی آ گیا ساڈے گراؤنڈ دے وچ، اوہنوں وی دل دیاں ڈونگھیاں تھاواں توں ست بسم اللہ۔ جناب طاہر گجر جی، موسٹ welcome جناب، ست بسم اللہ، کبڈی دا عشق۔ اور راجہ وسیم جی، تہاڈا وی شکریہ جناب۔ اور جنے وی ساڈے متر آ رہے آ جناب، ساریاں دا بہت زیادہ شکریہ جیہڑے تشریف لے کے آ رہے، thank you جی۔ اور ارسلان کمبوہ بھرا، ارسلان کمبوہ، ارسلان کمبوہ، اک منٹ آئیں ذرا ایدھر یار، اک منٹ گل سن کے جائیں ذرا چھیتی۔ ہاں جی، چل وی آ گیا تیرے میرے روڈ تے فیر منڈا آ گیا میدان دے وچ، ایدھر فیر کبڈی پا رہیا اور دیکھاں گے سامنے، ہائے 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 ہائے، اور دیکھاں گے ٹرائی کر لئی ہے اور 30 سیکنڈ دا سماں دسے گا، دیکھاں گے۔ ہاں جی، بھائی شہباز گجر دی وسل اور دیکھاں گے point, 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 point. 30 second دا سماں بیتدا ہویا میدان دے وچ اور دیکھاں گے پوائنٹ جاپھی دا۔ اور 75 کلو دیاں ٹیماں بھائی ریڈی ہو جاؤ۔ علی، 75 کلو دیاں ٹیماں ذرا دونوں ریڈی ہو جاؤ۔ اور جناب ساڈا بھائی جناب حاجی صاحب کمبوہ، جناب جنہاں نے سیٹ جوڑیا بھائی تکڑا۔ یار 45 دے سارے منڈے سٹیج دے پچھے آ جاؤ۔ حاجی اشتیاق کمبوہ تے فرحان اشتیاق کمبوہ۔ جناب، بہت شکریہ۔ اور جناب ساڈے بھائی جناب حاجی اشتیاق کمبوہ صاحب 244، جناب ایہناں دا بہت شکریہ۔ جناب ساڈے بھائی حاجی اشتیاق کمبوہ صاحب 244 والے، اوہناں دے نال جناب فرحان اشتیاق کمبوہ، جناب 244 توں، جناب حاجی صاحب کمبوہ نال پوریاں محبتاں، کبڈی نال پورا پیار، کبڈی نال پوریاں پریتاں۔ جناب حاجی اشتیاق کمبوہ جی، تہاڈا بہت بہت زیادہ شکریہ۔ اور جناب اوہدے نال اوہناں دا سان پت جناب فرحان اشتیاق کمبوہ 244 توں، جناب ایہناں دا بہت شکریہ۔ اس حاجی صاحب کمبوہ نال پوریاں محبتاں، پورا پیار، ایہناں دی محبت، ایہناں دے پیار دا بہت بہت زیادہ شکریہ، thank you جی۔ ہیلو، ہیلو، ہیلو۔ ویرے، اک اعلان سننا، بڑے پیار نال آپاں اعلان کرن لگے آں، بڑی محبت نال، کہ کوئی فالتو بندہ گراؤنڈ چ انٹر نہ ہووے۔ بھاویں کوئی ساڈا ماما لگدا سگا، بھاویں ساڈا چاچا لگدا کوئی سگا، ایہہ ہر بندہ برابر اے۔ جیہڑا بندہ چل کے آ گیا، سارے مہمان نیں، سارے برابر نیں۔ اس کر کے کوئی بندہ برائے مہربانی گراؤنڈ چ نہ آوے، بعد چوں کسے قسم دی کمیٹی نے زیادتی کیتی، کوئی بندہ اعتراض نہ کرے۔ اس کر کے ہر بندے دی عزت ویرے آپو اپنے ہتھ وچ آ۔ ایہہ تسیں 45 جیہڑے بھرا باہروں آئے نیں، ایہہ تسیں 45، تسیں اپنے پنڈ ای جے۔ تے برائے مہربانی وی تہاڈا پنڈ ای آ، ایہہ محبت کرنی، پیار کرنا، فیر ای ایونٹ کامیاب ہونا۔ کوئی بندہ فالتو گراؤنڈ چ نہ آوے۔ زندہ باد جی۔ جناب زبیر فوجی ساڈا ویر آ، اوہناں دے ماموں جان آئے نیں گراؤنڈ چ، آن کے رابطہ کرو۔ ہاں جی مزمل۔ سبحان اللہ۔ علی راجہ کہہ رہیا کہ مانی راجہ سٹیج دے پچھے پہنچے۔ علی راجہ سد رہیا مانی راجے نوں۔ اور جناب ساڈا ویر آ، جناب جنے وی جناب ساڈے سپر سٹار کھڈاری پہنچ رہے آ، ساریاں نوں ویلکم کراں گے۔ بھائی 75 کلو دیاں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ چھیتی۔ جناب جناب ساجد بھائی ذرا رابطہ کریو۔ 206 توں جناب ساجد بھائی جتھے وی آ، بھائی زبیر صاحب اوہناں دے ماموں جان۔ ہاں جی، جتھے وی آ ذرا رابطہ کرو ادھر گیٹ تے۔ گیٹ تے رابطہ کرو، مہربانی۔ بہت شکریہ یار۔ 75 کلو دیاں ٹیماں بھائی آ جاؤ، 75 کلو دیاں۔ یار دوجے میک we لا دیو ناصر بھائی، دوسرے میک we لا دیو دوویں، وائرلیس میک اور جیہڑا تارلا تیسرا میک اوہ وی لا دیو۔ لا دیو، لا دیو، مہربانی کر کے تنے میک ذرا اوکے کر دیو۔ اور جناب جنے وی ساڈے بھائی آ رہے آ، یار گیٹ لاگے بندہ کیہڑا یار؟ آپ چھڈ دے۔ بند کر کے آپ جانا نہیں کسے نے۔ Hello, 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 hello. Hello, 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 hello. جی چلو جی، مہربانی کرنی یار۔ یار، میں نعمان توڑ ارے آ یار۔ جی چلو جی، مہربانی کرنی آ یار، 75 کلو دیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ 75 کلو دیاں ٹیماں آ جاؤ، آ جاؤ، ذرا گراؤنڈ دے وچ آ جاؤ۔ بہت شکریہ جناب فوجی زبیر دے ماموں جان جناب تشریف لے کے آئے۔ جناب محمد سفیان صاحب ساڈے بھائی آئے۔ چک نمبر 448 لشارن، جناب دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم کراں گے جناب، ست بسم اللہ جی۔ اور یار 75 کلو دیاں ٹیماں بھائی آ جاؤ گراؤنڈ دے وچ۔ علی راجہ بھرا، علی راجہ جی، آ جاؤ، پجا دیو ٹیم گراؤنڈ دے وچ چھیتی۔ علی راجہ جی، ٹیم پجاؤ چھیتی گراؤنڈ دے وچ، جلد توں جلد ٹیم پجا دیو، برائے مہربانی۔ پجا دیو، پجا دیو، مہربانی کرنی آ۔ ایہہ ٹیم ذرا جلدی گراؤنڈ چ پجا دیو اور اس توں بعد وڈیاں ٹیماں ریڈی ہو جاؤ۔ اس توں بعد وڈیاں ٹیماں نے ریڈی ہونا، مہربانی کرنی آ۔ اور 75 کلو دیاں ٹیماں چھیتی ذرا گراؤنڈ دے وچ آ جاؤ۔ آ جاؤ، آ جاؤ، مہربانی کرنی آ۔ 75 کلو دیاں ٹیماں ذرا جلد توں جلد ریڈی ہو کے چھیتی ذرا گراؤنڈ دے وچ آ جاؤ۔ بہت مہربانی، شکریہ۔ اور جناب جنے وی ساڈے متر آ رہے آ، جناب ساریاں نوں اسی ویلکم کراں گے دل دیاں ڈونگھیاں تھاواں توں۔ اور جناب ساڈے، جناب جنے وی ساڈے بھائی آ رہے، سارے ساڈے واسطے جناب عزت والے آ۔ اس کر کے جناب اسی ماحول نوں خراب نہیں کرنا، میچاں نوں انجوائے کرنا انشاءاللہ۔ جنے وی جناب دوسرا میچ جیہڑا ہونا 75 کلو دا، اوہ وی پورے پٹاکیاں والا میچ ہونا۔ اس توں بعد فیر وڈا میچ ہونا۔ اس کر کے جناب کسے وی بندے نے کوئی وی کسے انتظامیہ کمیٹی دے بندے نال کوئی وی گل بات نہیں کرنی۔ بہت شکریہ۔ اور جناب بھائی جہانزیب جنجوعہ صاحب، جناب دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم کراں گے، ست بسم اللہ۔ یار پت، تسی اتھے کاہتوں کھلوتے؟ ہیلو، ادھر بہہ جاؤ یار، مہربانی۔ یار آہ بندے اگوں بٹھا دے شکیل، آہ سارے بندے یار بٹھا دے ایہناں نوں، مہربانی یار۔ بہت شکریہ۔ اور پٹواری یاسین فیصل جبران آف ایبٹ آباد، بہت شکریہ جناب، thank you G, welcome جی۔ چلو جی، مہربانی کرنی یار، 75 کلو دیاں ٹیماں آ جاؤ، 75 کلو دیاں۔ 75 کلو دیاں ٹیماں بائی، آ جاؤ، آ جاؤ چھیتی ذرا، 75 کلو دیاں ٹیماں ریڈی ہو کے چھیتی ذرا گراؤنڈ دے وچ آ جاؤ۔ یار آ جاؤ بھائی، آ جاؤ، 75 کلو دیاں ٹیماں آ جاؤ۔ بہت شکریہ۔ اور جناب اسی ویلکم کراں گے، جناب تشریف لے کے آ رہے آ ساڈے سٹیج دی بندے پئے نیں رونق، جناب ساڈا ویرا، جناب ایہہ تشریف لے کے آ رہیا جناب احمد کمبوہ، چمن سویٹ شاپ اور بابا برفی والا۔ ہاں جی جناب، اوہناں دے والد محترم ارسلان کمبوہ اور احمد کمبوہ دے باپو جان جناب تشریف لے کے آ رہے آ، ساڈے سٹیج دی بندے پئے نیں رونق۔ جناب اسی ویلکم کراں گے اپنے بزرگاں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں۔ احمد کمبوہ، ارسلان کمبوہ دے والد محترم جناب بابا برفی والا۔ ہاں جی، چمن سویٹ شاپ، اڈا 45، جناب دل دیاں ڈونگھیاں تھاواں توں احمد کمبوہ جی، احمد کمبوہ جی، ویلکم جناب، ست بسم اللہ۔ احمد کمبوہ جی، جناب ویلکم جناب، ست بسم اللہ۔ نال اوہناں دے باپو جان جناب بابا برفی والا، ارسلان کمبوہ، احمد کمبوہ دے والد محترم جناب، دل دیاں ڈونگھیاں تھاواں توں ست بسم اللہ جی۔ یار آ جاؤ بھائی، 75 کلو دیاں ٹیماں گراؤنڈ دے وچ آ جاؤ۔ 75 کلو دیاں ٹیماں آ جاؤ، آ جاؤ ذرا چھیتی، مہربانی کرنی آ، ریڈی ہو کے گراؤنڈ دے وچ آ جاؤ چھیتی۔ ہاں جی، پوائنٹ ہو گیا کبڈی دے کھاتے۔ لو جی، پوائنٹ دس دیو جی، کنے کنے پوائنٹ ہوئے آ۔ یار 75 کلو دیاں ٹیماں بھائی آ جاؤ، 75 کلو، 75 کلو۔ لو جی، 45 دے پوائنٹ 9 اور 26 دے پوائنٹ 13۔ اک واری مارو ہاں تاڑیاں یار ٹکا کے، دوناں ٹیماں واسطے تاڑی مار دیو۔ اور جنے وی ساڈے جناب بائی آ رہے جناب، ساریاں نوں اسی دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم کراں گے۔ اگر کلے کلے بائی دا ناں لئیے تے لمی لسٹ ہو جاندی اے۔ جناب جنے وی ساڈے کبڈی دے سپر سٹار کھڈاری آ اس دھرتی دے، چاہے دوسرے چکاں توں آ رہے آ، جناب ساریاں دا بہت شکریہ۔ اور جناب جنے وی ساڈے بائی جیہڑے اس علاقے توں جناب جیہڑے جیہڑے پنڈ توں وی آئے، جناب ساریاں دا بہت بہت شکریہ۔ جناب ساریاں نوں دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم جناب، ست بسم اللہ جی۔ ہیلو، ہیلو۔ اور جناب چاچو جی بابر حسین کمبویا، جناب اوہناں نوں وی دل دیاں ڈونگھیاں تھاواں توں ویلکم کراں گے۔ اور جناب ساڈا ویرا، جناب۔ فٹبالر میاں ساجد جی، موسٹ welcome جناب ساجد، بسم اللہ۔ ساڈا ویرا جناب میاں محمد جناب اسیں welcome کراں گے۔ یار ڈبیاں لاگوں بندے تھلے بہہ جاؤ۔ میاں ساجد، اور ڈبیاں لاگوں ذرا بزرگاں نوں تھوڑا سائیڈ تے کر دینا۔ ساجد، تینوں کہنے آں، اوہ ڈبیاں لاگوں بندیاں دے سر سائیڈ تے کراؤنے آ۔ مہربانی کرنی، ایدھر وی کوئی بندہ ڈبیاں لاگے نہ آوے، مہربانی کرنی آ۔ اور جناب ساڈا ویرا میاں محمد ساجد، جناب سابقہ فٹبالر 45 اڈے توں، جناب اوہ وی ساڈے گراؤنڈ دے وچ، اور بھائی جہانزیب جنجوعہ صاحب، اور جناب ساڈا ویرا شبیر، جناب ساڈا بھائی، جناب شبیر بگا، اوہدا وی شکریہ، اور حافظ رضوان، راجہ وسیم صاحب، بھاجی صاحب کمبو، اور دیگر جناب جنے وی ساڈے جناب بھائی آ رہے آ، اودھر جناب ساڈے جناب پروہنے تشریف لے کے آ رہے، اسیں welcome کراں گے دل دیاں ڈونگھیاں تھاواں توں جناب۔ ست بسم اللہ، کھڑے متھے، کھلیاں باہاں جناب، جی آیاں نوں۔ اج اپنا قیمتی ٹائم کڈھ کے جناب تشریف لے کے آ رہے آ۔ رفتہ رفتہ ساڈے سٹیج دی بندے پئے نیں رونق۔ جناب اسیں welcome کراں گے جناب دل دیاں ڈونگھیاں تھاواں توں۔ ست بسم اللہ، کھڑے متھے، کھلیاں باہاں جناب، جی آیاں نوں، welcome, welcome, خوش آمدید۔ آ جاؤ یار، 75 گز دیاں ٹیماں، آ جاؤ۔ شکیل، اک منٹ آئیں بھائی۔ جی آ جاؤ یار، 75 گز دیاں ٹیماں آ جاؤ۔ بہت شکریہ جناب حاجی عابد علی عابد صاحب جناب تشریف لے کے آئے، welcome کراں گے۔ چوہدری ابوبکر صاحب 179 والے جناب، دل دیاں ڈونگھیاں تھاواں توں welcome جناب، ست بسم اللہ، کھڑے متھے، کھلیاں باہاں جناب، جی آیاں نوں۔ تشریف لے کے آئے جناب۔ اج دے ساڈے چیچے پروہنے ساڈی سٹیج تے بیٹھے آ جناب، ایہناں دی محبت دا بہت بہت زیادہ شکریہ۔ جناب حاجی عابد علی عابد صاحب، تہاڈا بہت شکریہ۔ اوہناں دے نال چوہدری ابوبکر 179 اور میاں محمد ساجد ساڈا ویرا سابقہ فٹبالر اور بابا نثار جی جناب، ایہہ اوہ وی تشریف لے کے آئے۔ احمد کمبو ساڈا ویرا جناب، ایہناں دا وی شکریہ، thank you جی۔ تنظیم کاکا جی، ذرا گراؤنڈ دا گیڑا کڈھ لینا، کوئی وی ایکسٹرا بندہ گراؤنڈ دے وچ نہ آوے۔ لو جی، ٹیم آ رہی یار، اک واری مارو ہاں تاڑی ٹیم واسطے۔ ٹیم انٹر ہو رہی اے گراؤنڈ دے وچ، اک واری ساری ٹیم واسطے ٹکا کے تاڑی مار دیو۔ جی بہت شکریہ۔ اور جناب چوہدری عبدالحمید گجر جناب تشریف لے کے آئے، اوہناں نوں وی دل دیاں ڈونگھیاں تھاواں توں اسیں welcome کراں گے جناب۔ ست بسم اللہ۔ جناب چوہدری عبدالحمید گجر صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ، موسٹ welcome جناب۔ ست بسم اللہ۔ چوہدری عبدالحمید گجر جناب، welcome, ست بسم اللہ جی، thank you. ایدھرلے بنے ماریا ٹچ اور جاندا منڈا احد راول، پوائنٹ the کر گیا وادھا۔ اگلی ریڈ تے کون آئے گا فیر؟ منڈا کبڈی پاؤن واسطے بالکل تیار بر تیار۔ چل ببر شیرا، پا دے کبڈی۔ یار اک واری دوناں ٹیماں واسطے ٹکا کے تاڑی مارو۔ دونوں ٹیماں دھن دھن کرائی جا رہیاں۔ آ گیا منڈا میدان دے وچ اور موہرے دیکھاں گے چار جاپھی۔ اور صدقے، پوائنٹ ہو گیا ریڈر دا۔ اور کوئی کھڈاری بام تین کریس لا کے گراؤنڈ دے وچ نہ آوے، ایہہ نوٹ کر لو، کوئی کھڈاری۔ اور انشاءاللہ جیہڑے کھڈاری توں ثابت ہو گئی نا بام تین، انشاءاللہ جیہڑا جرمانہ ہونا وا، کٹیا جانا انعام دے وچوں۔ ایہہ نوٹ کر لو، بعد چ ناراض نہیں کرنا۔ اور پوائنٹ we ملنے آ ایہہ مخالف ٹیم نوں، جیہڑے کھڈاری توں ثابت ہو گئے نیں، جیہڑی ٹیم ولوں، مخالف ٹیم نوں پوائنٹ we ملنے آ۔ اس کر کے کوئی کھڈاری بام تین کریس لا کے گراؤنڈ دے وچ نہ آوے۔ اور 75 کلو دی اک ٹیم آ گئی یار، دوجی ٹیم we آ جاؤ۔ 75 کلو دی یار دوجی ٹیم آ جاؤ، آ جاؤ ذرا چھیتی گراؤنڈ دے وچ آ جاؤ۔ 75 کلو، 75 کلو دا بھائی دوجا سیٹ۔ ارسلان کمبوہ جی، ارسلان کمبوہ جی کتھے ہو؟ ارسلان کمبوہ بھرا، پہنچا دیو دوجی ٹیم، مہربانی کرنی گراؤنڈ دے وچ چھیتی۔ اور جناب رستم ساڈا ویرا، اوہدا وی شکریہ۔ جنی وی جناب انتظامیہ کمیٹی ہے، کلے کلے بھائی دا شکریہ۔ چل وی آ گیا ادھرلے بنے روڈ تے منڈا، اور دیکھاں گے، آ لگ گیا ادھرلے بنے زین، آ صدقے زین۔ 45 والے مارو تاڑیاں اک واری زین واسطے۔ اس منڈے نے اس گراؤنڈ دے نال وی پوری محنت کیتی ہے گراؤنڈ نوں بناؤن واسطے۔ واسطے۔ اور بھائی منڈا بلے بلے کرا رہیا، کبڈی نال پورا پیار اے۔ اور فیر جیہڑا بندہ دلوں پیار کردا، اللہ پاک اوہنوں عزتاں وی دیندا۔ منڈے نے بھائی ٹاپ the جپھا لا تا۔ ایدھر آ، ایدھر آ زین، ایدھر۔ رستم ولوں تیرے واسطے انعام ہونا، اپنا آن کے انعام وصول کر۔ جناب ساڈا ویرا رستم، جناب اوہدے ولوں تیرے واسطے وڈا انعام جی۔ اور جناب اودھر ساڈا ویرا عاصم راجہ، سپر سٹار کبڈی کھڈاری، وڈا مل کبڈی دا، ٹاپ the kabaddi کھڈاری، انٹرنیشنل کبڈی کھڈاری عاصم راجہ ساڈا ویرا، 42 گاہے پرانا لوکوکی، چاچے راجے فقیر حسین دا پت، جناب اوہ وی پج گیا ساڈے گراؤنڈ دے وچ۔ دل دیاں ڈونگھیاں تھاواں توں ست بسم اللہ جی۔ اور بھائی رستم ولوں تیرے واسطے وی وڈا انعام۔ بہت شکریہ رستم بھائی، ساڈی محبت دا شکریہ جناب، thank you جی۔ ایہہ کر دیو جی، کر دیو، مہربانی کرنی آ۔ وڈی ٹیم 75 کلو دی ریڈی کرا دیو۔ ارسلان کمبوہ اور چودھری عبدالحمید گجر صاحب، موسٹ welcome. Chaudhry عبدالحمید گجر صاحب، موسٹ welcome جناب، ست بسم اللہ جی۔ یار، کرا دیو بھائی، کرا دیو، ٹیم ریڈی کرا دیو۔ بہت شکریہ جناب حاجی عابد صاحب، جناب thank you جی۔ حاجی عابد علی عابد صاحب، نال اوہدے چودھری ابوبکر صاحب 179 والے۔ جناب حاجی عابد علی عابد صاحب ولوں میرے واسطے محبتاں، پیار پریتاں دا بہت زیادہ شکریہ۔ حاجی عابد علی عابد صاحب، تہاڈا بہت شکریہ، thank you جی۔ حاجی جناب، اودھروں اسیں شکریہ ادا کراں گے جناب عبدالحمید صاحب اور نال جناب چودھری سفیان صاحب، جناب اوہناں دا وی شکریہ جناب، thank you جی۔ چودھری سفیان صاحب اور چودھری عبدالحمید گجر صاحب، جناب ایہناں دا بہت بہت زیادہ شکریہ جناب، thank you جی۔ جناب ساڈی سٹیج تے آن کے بہہ گئے آ، جناب ایہناں دی محبت دا بہت زیادہ شکریہ جناب، thank you جی۔ لو جی ٹیم آ رہی آ، او 45 والیو، اک واری جیہڑا جیہڑا بندہ گھروں کبڈی ویکھن آیا، پورے پنڈ واسطے اک واری تاڑی مارنی آ۔ ایہہ 45 دی ٹیم آ رہی گراؤنڈ دے وچ۔ یار اک واری مارو ہاں 45 دی ٹیم واسطے تاڑی۔ آ گیا یاراں دا یار کبڈی کلب۔ آ صدقے کاشی گجر، علی آ گیا، علی بندے مار۔ آ صدقے علی بندے مار آ گیا۔ ایہہ منڈا علی کنگ، ایہہ منڈا بئی جدوں وی کھیلدا دھن دھن گاؤندا پوری۔ آ صدقے چھوٹا جعفر وی آ گیا، ارسلان کمبوہ وی آ گیا میدان دے وچ۔ آ صدقے یار اک واری بھائی ادھروں بندے اگے کاہتوں آ گئے یار گراؤنڈ دے وچ؟ تنظیم آ یار بندے، تنظیم دا بندہ باہر لے جاؤ یار، ایہنوں باہر لے جاؤ یار۔ ڈھول اودھر کر دیو ذرا، ڈھول۔ ہیلو، ہیلو، تھلے، تھلے۔ کیہدے نال؟ بہہ جا تھلے، تھلے بہہ جا، تھلے بہہ جا، تھلے بہہ توں وی، تھلے بہہ۔ ایدھر کرسی تے بہہ۔ یار تسیں سارے کلیئر کرو یار۔ 75 کلو دی ٹیم بئی جناب آ گئی آ، 45 دی، یاراں دا یار کبڈی کلب۔ دونوں ٹیماں بئی گراؤنڈ دے وچ۔ چلو جی، میچ سٹارٹ کر دیو جی۔ 26 ون کر گئی۔ لو جی، 226 نے میچ ون کر لیا، بہت شکریہ۔ اور بابا نثار کمبوہ، جناب بابے دی برفی، احمد سویٹ شاپ، اڈا 45، احمد کمبوہ جی، تہاڈا بہت شکریہ۔ جناب ارسلان کمبوہ، احمد کمبوہ دے باپو جان، اوہ وی ساڈی سٹیج تے بیٹھے آ جناب، ساڈے بزرگ۔ اودھر ساڈا ویرا شیروز جنجوعہ، وڈا مل کبڈی دا، اوہ وی ساڈے گراؤنڈ دے وچ آ گیا۔ چاچا جی راجا جہانزیب جنجوعہ صاحب، اوہناں دا سانھ پت کبڈی دے میداناں چ دھوڑاں پٹدا جناب منان بھائی اور شیروز جنجوعہ ساڈا ویرا۔ شیروز جنجوعہ جی، ویلکم جناب، ست بسم اللہ، دل دیاں ڈونگھیاں تھاواں توں کھڑے متھے، کھلیاں باہاں، جی آیاں نوں۔ بہت شکریہ چودھری عبدالحمید گجر صاحب، تہاڈی محبت دا، تہاڈے انعام دا، تہاڈی حوصلہ افزائی دا شکریہ۔ چودھری سفیان صاحب، تہاڈا وی شکریہ۔ اور حاجی عابد علی عابد صاحب، جناب اوہناں دے نال چودھری ابوبکر صاحب 179 والے، جناب اوہناں دا وی شکریہ جناب، thank you جی۔ چلو جی یار، 75 کلو دا میچ شروع کراؤ جی۔ اساتذہ جی، بھائی شہباز گجر، کرا دیو میچ شروع۔ کر دیو اللہ نوں یاد، میچ سٹارٹ کر دیو۔ عدنان بٹ جی، میچ شروع کرا دیو ذرا چھیتی۔ اور سمندری کبڈی کمیٹی دے ممبران دا پگاں نال انشاءاللہ مان سمان ہوئے گا۔ ایسے گراؤنڈ دے وچ انشاءاللہ پگاں نال ہوئے گا مان سمان سمندری کبڈی کمیٹی دے ممبران دا۔ بہت شکریہ۔ اور جنے وی ساڈے بھائی تشریف لے کے آئے، سب نوں اسیں ویلکم کراں گے۔ ست بسم اللہ جی۔ یار مہربانی کرنی آ، ہن آپاں ایہہ گراؤنڈ کلیئر کرنا یار، بندے باقی نیچ پہنچو یار، پرلی سائیڈ والے بندے۔ اور وڈیاں ٹیماں اس توں بعد ریڈی ہو جاؤ، وڈیاں ٹیماں۔ اس توں بعد وڈیاں ٹیماں ریڈی ہو جاؤ۔ اور صدقے علی کنگ۔ ہاں جی، راجہ نسیم جی، تہاڈا اک واری فیر شکریہ۔ اور آ جاؤ بھائی، میاں محمد ساجد سابقہ فٹبالر، ایہدے ولوں جناب میرے واسطے وڈا انعام آ ہونا، بابے دی محبت دا بہت شکریہ۔ میاں ساجد جی، تہاڈا بہت شکریہ۔ چلو جی، میچ شروع کراؤ جان مار جی۔ استاد محترم، استاد شہباز جی، بھائی زاہد جٹ، بھا جی وسل مارو، میچ شروع کراؤ۔ اور جناب اسی شکریہ ادا کراں گے جناب جنے وی ساڈے بھائی جنہاں نے اج دے اس کپ نال اپنیاں محبتاں، اپنا پیار، اپنیاں پریتاں سانجھیاں کیتیاں۔ یار پھل کتھے پئے، پتیاں بھائی بچاؤ، مہربانی یار۔ جی چلو جی، مہربانی کرنی آ۔ اور شروع جنجوعہ ساڈا ویرا بڈا مل کبڈی دا۔ جناب چاچو جی، راجہ جہانزیب جنجوعہ صاحب، تہاڈا بہت شکریہ۔ چلو جی یار، مہربانی کرنی، اس توں بعد وڈیاں ٹیماں ریڈی ہو جاؤ، وڈیاں ٹیماں ریڈی ہو جاؤ، بڑی مہربانی، شکریہ۔ اور اج دا پھبیا سجا ہویا کبڈی کپ جناب، آل پاکستان انٹرنیشنل کبڈی ٹاکرا، کبڈی دی بلے بلے، کبڈی دی دھن دھن۔ اور اسی شکریہ ادا کراں گے جنہاں بھائیاں نے خصوصی محبتاں پیار پریتاں سانجھیاں کیتیاں۔ جناب پورا پنڈ 45۔ جناب ساریاں دا شکریہ۔ جناب ادھر ساڈے جناب استاد محترم ملک صفدر شاہ صاحب، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، جناب تشریف لے کے آ گئے آ۔ یار اک واری ساڈے استاد محترم آئے نیں، اک واری نا ایسے تاڑی مارو 45 والیو، علاقے والیو، اک واری ٹکا کے تاڑیاں۔ جی، بڑی مہربانی، شکریہ۔ جناب ساڈے استاد محترم جناب ملک صفدر شاہ صاحب، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، جناب تشریف لے کے آ گئے آ۔ اسی اوہناں نوں 45 دی دھرتی تے موسٹ welcome. جناب ست بسم اللہ، کھڑے متھے، کھلیاں باہاں۔ جناب جی آیاں نوں، ست بسم اللہ، تشریف لے کے آ گئے جناب، welcome, خوش آمدید، ست بسم اللہ جی۔ بڑی مہربانی، شکریہ۔ جناب اسی welcome کراں گے دل دیاں ڈونگھیاں تھاواں توں، ست بسم اللہ جی۔ جی، بڑی مہربانی، شکریہ۔ جناب ساڈے جناب استاد محترم ملک صفدر شاہ صاحب، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، جناب اسی welcome کراں گے دل دیاں ڈونگھیاں تھاواں توں۔ اک واری ساڈے استاد محترم واسطے اک واری ٹکا کے تاڑیاں مارو یار، علاقے والیو، ٹکا کے یار اک واری تاڑی مار دیو جی۔ بڑی مہربانی، شکریہ، موسٹ welcome, ست بسم اللہ جی۔ اک منٹ اعلان کریں۔ اوہناں دا چٹ کپڑی ہے، اوہ تھلے بہہ جان۔ جناب رانا عثمان صاحب نال تشریف لے کے آئے، اسی جناب اوہناں نوں وی دل دیاں ڈونگھیاں تھاواں توں welcome. جناب ست بسم اللہ، رانا عثمان صاحب، موسٹ welcome. اور استاد محترم ملک صفدر شاہ صاحب، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، جناب اسی welcome کراں گے۔ اج چیچے سدے تے جناب تشریف لے کے آئے، ایہناں دی محبت دا بہت بہت زیادہ شکریہ، دل دیاں ڈونگھیاں تھاواں توں، ست بسم اللہ جی۔ اور نال نال جناب ساڈا ویرا شکیل کبڈی کمنٹیٹر، جناب اج دے اس کبڈی میلے نال جنہے بھرپور محبتاں سانجھیاں کیتیاں اور ساڈا پورا علاقہ جناب جنہاں نے محبت سانجھی کیتی آ اور پورا 45 اڈا جنہاں نے خصوصی محبتاں سانجھیاں کیتیاں، پورے 45 اڈے دا شکریہ۔ اج انشاءاللہ کبڈی دی ہوئے گی بلے بلے۔ اس توں بعد ملک پاکستان دے سپر ڈوپر سٹار کھڈاری پرفارم کرن گے۔ ایدھرلے بنے دیکھاں گے، اوہ ٹرائی کر لئی اے جاپھی نے۔ آؤ دیکھاں گے کی بنے گا۔ وجدیاں کھچاں، لاتا لاک، کرتے چکے جام۔ 30 سیکنڈ دا سماں ٹک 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 کر کے بیتدا ہویا۔ پر دیکھاں گے ٹیکنیکل طریقے نال بھئی شہباز گجر دی وسل، پوائنٹ ہو گیا کاشی گجر دا، پوائنٹ ہو گیا کاشی گجر دے کھاتے۔ اگلی ریڈ تے کون آئے گا؟ چل بئی کبڈی پاؤن واسطے آ گیا علی راجہ کبڈی کلب ولوں۔ پورے ارسلان کمبوہ کھڑا، علیم کمبوہ کھڑا، اور دیکھاں گے ایدھرلے بنے کھڑا منڈا، ایدھر وی منڈا کہندے کہ اوہ لگ گیا علیم کمبوہ، علیم کمبوہ، ندیم کمبوہ جی۔ دیکھنا، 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 لگ گیا علیم کمبوہ۔ آہ صدقے منڈا کمبوہاں دا پنڈ، 42 گاوے پرانا لوکو جی، علیم کمبوہ، کمبوہ دیاں ٹرائیاں۔ اور دیکھاں گے 30 سیکنڈ دا سماں ٹک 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 کر کے بیتدا ہویا۔ اور بھائی زاہد جٹ دی وسل، دیکھاں گے پوائنٹ ہو گیا علیم کمبوہ دے کھاتے۔ مارو اک واری تاڑی یار علیم کمبوہ واسطے۔ پوائنٹ ہو گیا علیم کمبوہ دے کھاتے۔ اگلی ریڈ تے کون آئے گا؟ کبڈی تے آ گیا ایدھرلے بنے فیر منڈا آ گیا میدان دے وچ سیٹھی۔ چل بئی آ گیا سیٹھی، چل بئی سیٹھی، آہ صدقے سیٹھی۔ آہ دوجے بنے لگ گیا علی راجہ کبڈی کلب، 272۔ کول سیما ناگ۔ اور دیکھاں گے ادھرلے بنے سیٹھی، بجریاں کچاں، آ صدقے سیٹھی۔ دیکھاں گے 30 سیکنڈ دا سماں بیتدا ہویا اور جناب بھائی شباب گجر صاحب ریف کر رہے آ اور دوجی سائیڈ تے بھائی زاہد جٹ، عدنان بٹ چیف ریفری اور دیکھاں گے بھائی شباب گجر دی وسل اور دیکھاں گے پوائنٹ ہو گیا جاپھی دے کھاتے، پوائنٹ ہو گیا علی راجہ کبڈی کلب دا۔ جی، بہت شکریہ۔ اسیں جناب اک واری فیر کڈو صاحب ادھر بہو، بہت شکریہ۔ ویلکم سر جی۔ جناب، اسیں ویلکم کراں گے اپنے سرزمین 45 اڈے تے اک واری فیر ساڈے استاد محترم ملک صفدر شاہ صاحب، انٹرنیشنل کبڈی کمنٹیٹر، جنہاں نے کینیڈا گئے تے اوتھے جا کے وی پاکستان دا سبز ہلالی پرچم اچا کیتا اور انشاءاللہ نیکسٹ ہن دبئی جا رہے آ۔ انشاءاللہ ساڈے انٹرنیشنل کبڈی کمنٹیٹر استاد محترم ملک صفدر شاہ صاحب، تہاڈی محبت دا بہت شکریہ کہ قیمتی ٹائم چوں ٹائم کڈھ کے تشریف لے کے آئے۔ میرے استاد محترم ملک صفدر شاہ صاحب، بہت شکریہ، موسٹ welcome, خوش آمدید، ویلکم، بخیر راغلے کہ تسیں آئے، میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاہیوں ڈھول خوشی دے وج گئے نیں۔ تسیں آئے، میلے سج گئے نیں، ساڈے نین پیاسے رج گئے نیں، تاہیوں ڈھول خوشی دے وج گئے نیں۔ بہت شکریہ استاد محترم ملک صفدر شاہ صاحب، بہت بہت شکریہ۔ کبڈی تے آ گیا مانی راجہ، پنڈ منگا 42 گبن، نویں آبادی، نواں لوپوکی، نویں آبادی دی دھرتی۔ آہ لگ گیا ارسلان کمبوہ، ارسلان کمبوہ، احمد کمبوہ دا ویر، احمد کمبوہ جی، چاچا نثار کمبوہ، دیکھیں تیرا پت لگ گیا۔ آؤ دیکھاں گے، آ صدقے یاراں دا یار، ارسلان کمبوہ۔ پر پوائنٹ مانی راجے دا، پوائنٹ ہو گیا مانی راجے دے کھاتے۔ پوائنٹ دا منڈا کر گیا وادھا۔ اس توں بعد وڈیاں ٹیماں ریڈی ہو جاؤ، وڈیاں ٹیماں، وڈیاں ٹیماں ریڈی ہو جاؤ۔ اور کبڈی دے عشق دے ورلڈ کبڈی ٹی وی سپورٹس نواں لاہور، پوری ورلڈ دے وچ اج دا ایہہ کبڈی میلہ لائیو چل رہیا۔ طاہر گجر جی، تہاڈا بہت شکریہ، thank you. Faisal بھائی اور میں عثمان اشرف صاحب ایڈمن، جناب سپورٹس نواں لاہور۔ چل وی آ کے ادھرلے بنے ریڈ تے فیر منڈا۔ اور موہرے کھڑا علی کنگ، علیم کمبوہ کھڑا۔ اور دیکھاں گے کیہڑا جاپھی کرے گا ٹرائی، اوہ لگ گیا علیم کمبوہ۔ آ صدقے کمبوآ، کمبوہ ویر گیا۔ دیکھاں گے کھلارنیاں باہاں منڈے نے اور ڈکدا ہویا راہواں اور پوائنٹ ہو گیا اس سمیں ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ یار ایتھوں بندے کڈھاؤ یار، مہربانی تہاڈی۔ سہیلے، یار ایتھوں بندیاں نوں کڈھاؤ، مہربانی کرنی آ۔ ایتھے بندے بہت آ گئے آ، ایتھے بندے بہت زیادہ آ گئے، بندے کڈھا دیو ایتھوں، مہربانی یار۔ ادھرلے بنے دیکھاں گے، آ صدقے، ہائے ہائے، آہ ٹرائی کیتی آ۔ او یار، خدا دا ناں کی، کیوں ماحول خراب کردے گراؤنڈ دا یار؟ آ بچے باہر جاؤ اٹھ کے، اٹھ، منٹ مارو گا۔ اٹھ باہر چلو، چھیتی کرو۔ ایہہ کوئی اعلان ویرے سن لو، میں اگے وی اعلان کیتا کہ پنڈ دا ساڈا میلہ، کوئی بندہ باہروں گراؤنڈ چ انٹر نہ ہووے۔ ایہہ تہانوں پتہ نہیں کنی محنت اس کم تے ہوئی آ۔ تے خدا دا ناں یار، ایونٹ کراؤنے سوکھے ہے نہیں گے۔ تے کیوں گراؤنڈ دا بیڑا غرق کردے یار؟ بھائی عدنان، ایہہ بندے فالتو سارے باہر کڈھو یار گراؤنڈ چوں، فیر کبڈی شروع ہونی آ۔ بھٹی صاحب، اوکے ہو گیا سر۔ یار، ایتھوں تے بندے باہر کڈھاؤ سٹیج۔ ہیلو، ہیلو، یار ایتھوں میاں محمد ساجد صاحب، تہاڈا بہت شکریہ، سابقہ فٹبالر 45 اڈے توں۔ چل وی آ گیا ادھرلے بنے ریڈ تے منڈا، آ گیا میدان دے وچ، پولے پولے پمپ کردا ہویا دھرتی ماں اتے۔ اور دیکھاں گے سامنے، آؤ ماریا ٹچ، اور دیکھاں گے آ صدقے، ہکاں وچ ہکاں چھوٹا جابر، آ صدقے لالا عرفان کمبوہ، او مارو لالے عرفان کمبوہ دیاں تاڑیاں 45 والیو، اسے دھرتی دا جمپل گبھرو، پوائنٹ the کر گیا وادھا لالا عرفان کمبوہ۔ آ گیا مانی راجہ، ڈولے تے سکھاں دی دویتڑی، پورے کہندے ارسلان کمبوہ کھڑا اور علی کنگ کھڑا۔ ایہناں منڈیاں نے بہت محنت کیتی آ، ایہناں منڈیاں دی محنت توں ساڈا سلوٹ اے۔ ایہناں نے اس کپ دے نال پوری محبت کیتی اے۔ علی کنگ لگ گیا، کنگ، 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 کنگ نے پرنٹ چھیڑ لیا، اور پرنٹ چھیڑ لیا، ایہنوں کہندے علی کنگ۔ آ صدقے کنگ دا، دوجے بنے مانی راجہ، پر پوائنٹ ہو گیا اس سمیں مانی راجے دا۔ یار ادھروں بندے کڈھاؤ ملا، آ کی کرنا یار، ایتھوں مہربانی، بندے پرلے بنے کر دے یار سارے۔ ایتھوں بندے پرلی سائیڈ تے کر دے، اوتھے رش نہ پاؤ یار۔ جی، چل وی آ گیا ادھرلے بنے فیر تے منڈا۔ اور دیکھاں گے، آؤ جاپھی لگ گیا ادھرلے بنے، کنی توں گٹ پھڑیا گھٹ کے۔ اور دیکھاں گے، پوری لگ منڈے نے تگڑی لائی اے۔ اور دیکھاں گے 30 سیکنڈ دا سماں دسے گا۔ لگدے ہوئے زور میدان دے وچ کہ ویڑھ پے گئے نیں سانھاں دے تے کوڈی دے میدان اندر پتے لگدے آ جاناں دے۔ پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے۔ بہت شکریہ۔ اور جناب ساڈے چیچے، ساڈے بھائی، جناب اج دے ساڈے خصوصی مہمان جناب سٹیج تے بیٹھے آ، جناب شکریہ ادا کراں گے حاجی عابد علی صاحب، اوہناں دے نال جناب چوہدری عبدالحمید گجر صاحب، جناب حاجی عابد علی عابد صاحب آف سعودیہ اور چوہدری ابوبکر صاحب 179 والے، جناب اوہناں دے نال چوہدری عبدالحمید گجر صاحب، تہاڈا بہت شکریہ۔ ٹھیک ہو گیا۔ اور جناب چوہدری اورنگزیب صاحب، بہت شکریہ، موسٹ welcome. جناب ست بسم اللہ، اج دے اس وڈی کپ نال جنہاں نے پوریاں محبتاں سانجھیاں کیتیاں۔ جناب چوہدری اورنگزیب صاحب، تہاڈا بہت بہت زیادہ شکریہ۔ جناب موسٹ welcome. جناب ست بسم اللہ، چوہدری اورنگزیب صاحب، تہاڈیاں محبتاں دا، تہاڈے پیار دا، تہاڈیاں پریتاں دا بہت شکریہ۔ اور یار بھائی صاحب جی، تیل بام چکنائی والی چیز کوئی وی بندہ لا کے گراؤنڈ دے وچ نہ آوے۔ آپاں پہلاں وی دسیا وا کہ انشاءاللہ انعام چوں پیسے کٹے جانے آ۔ انشاءاللہ ایہہ جیہڑا جرمانہ پینا نا، انشاءاللہ آپاں کٹ لینا اگر بام تیل گریس لگی ہوئی۔ تے آپاں دو تن دن بلکہ پہلے دا کہیا وا۔ ہاں جی، کافی دن ہو گئے آ تے آپاں کہیا وا کہ بام تیل کوئی کھڈاری لا کے گراؤنڈ دے وچ نہ آوے، جتھے ثابت ہو گئی نا۔ ایدھر آ جاتی، ایدھر آ۔ ایدھر آ بکر شیرا، تینوں انعام لے کے دئیے سٹیج تے، ایدھر آ۔ آ جیہنے پوائنٹ لیا، جاپھی دا ہویا پوائنٹ۔ ایہنوں بھیجو علی راجا بھائی، سٹیج تے بھیج یار۔ جناب چوہدری اورنگزیب صاحب ساڈے، جناب اج دے اس کبڈی کپ نال جنہاں نے خصوصی محبتاں کیتیاں۔ جناب چوہدری اورنگزیب خان صاحب، 226 توں، جناب ایہناں دا بہت شکریہ۔ جناب رشید گجر صاحب، تہاڈا وی شکریہ۔ عبدالحمید گجر صاحب، تہاڈا بہت زیادہ شکریہ۔ میرے واسطے جناب انعام حوصلہ افزائی دا شکریہ۔ اور جناب میاں محمد ساجد صاحب دا فٹ بالر جناب سٹیج تے، حاجی عابد علی عابد صاحب، چوہدری ابوبکر صاحب، 179 والے اور دیگر جنے وی ساڈے پروہنے، چوہدری سفیان صاحب، تہاڈا وی شکریہ۔ ایدھر لبنے چو اے صدقے لالا عرفان، چھوٹا جابر پوائنٹ the کر گیا وادھا۔ پوائنٹ ہو گیا لالے عرفان کمبوہ دا۔ لو جی، پوائنٹ دسو جی، دوناں ٹیماں دے کنے کنے پوائنٹ ہوئے آ؟ دوواں ٹیماں دے پوائنٹ دسو۔ پوائنٹ دسو دوواں ٹیماں دے یار، کنے کنے پوائنٹ ہوئے آ؟ بھائی جی، پوائنٹ پوزیشن دس دیو، پوائنٹ پوزیشن۔ یار، بندے سارے تھلے، تھلے اتر پت، تھلے اتر۔ او تھلے تینوں کہہ رہیا، تینوں کہہ رہیا، تھلے آ جا۔ تھلے آ۔ ثقلین، دیوان ثقلین کتھے آ؟ دیوان ثقلین گراؤنڈ چ رابطہ کرے۔ لو جی، یاراں دا یار کبڈی کلب 45 دے پوائنٹ 11 تے 272 سیما ناگ دے پوائنٹ 9۔ اک واری مارو تاڑی اور وڈیاں ٹیماں گراؤنڈ چ آ جاؤ۔ وڈیاں ٹیماں، بھائی صاحب کمبوہ جی، آ جاؤ، شانے لوکوکے کبڈی کلب لے کے گراؤنڈ دے وچ آ جاؤ۔ اور جیہڑا دوسرا سیٹ ہونا بھائی، سانجھا پنجاب کبڈی کلب، رب بھائی عتیق ورک جی اور آصف تارڑ جی ٹیم لے کے گراؤنڈ دے وچ آ جاؤ۔ ہاں بندہ۔ یا کسن آئے کرو کم کر۔ راجہ وسیم کہندا جا شروع کر دیں۔ اجازتاں جی۔ تار تھوڑی ہے۔ آ جا، آ جا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. يا رب لك الحمد كما ينبغي لجلال وجهك وعظيم سلطانك۔ اور تیری اور پناہ خدایا، ہور نہیں کجھ وی سجھدا۔ تے جس دیوے نوں توں آپے بالے، کدوں کسے توں بجھدا۔ جس دیوے نوں توں آپے بالے، کدوں کسے توں بجھدا۔ تے دھپ سی نہ ای چھاں سی لوکو، ماں سی نہ پیو سی، نہ ای ماں سی لوکو، بس اک رب دا ناں سی لوکو۔ تے دھپ رہنا نہ چھاں رہنا اے، پیو رہنا نہ ماں رہنا اے، بس اک رب دا ناں رہنا اے۔ تے شروع اوہدے ناں توں میں گل کرنا چاہنا وئی سب اپنے مسئلے۔ آہ ذرا ایکو بہت ودھا تے، چنگا بھلا چلن ڈیا سی، سادہ کر دے ذرا، مہربانی تیری بھائی۔ ساؤنڈ والے بھائی، ایہنوں ذرا سادہ کر دیو، مہربانی کریو۔ بہت شکریہ جی۔ جی جی جی۔ اور شروع اوہدے ناں توں میں گل کرنا چاہنا، تے سب اپنے مسئلے میں حل کرنا چاہنا۔ جو لاریب پھلاں تے کلیاں دا رب اے، جو نبیاں رسولاں تے ولیاں دا رب اے، منگو جے تھوڑا اوہ دیندا رجا اے۔ مینوں تے ساگر بس اینا پتا اے، اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے۔ مینوں تے ساگر بس اینا پتا اے۔ اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے۔ يا صاحب الجمال ويا سيد البشر، من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه۔ بعد از خدا بزرگ توں ای، قصہ مختصر، بعد از خدا بزرگ توں ای، قصہ مختصر۔ اور شاہ مرداں، شیر یزداں، قوت پروردگار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار، لا فتیٰ الا علی، لا سیف الا ذوالفقار۔ اور انتہائی شکریہ ادا کردے آں سارے پنڈ واسیاں دا کہ جنہاں نے موڈھے نال جوڑیا موڈھا بھٹی۔ اک منٹ۔ جی زندہ باد جی، اور بہت شکریہ ادا کردے آں سارے پنڈ واسیاں دا کہ جنہاں نے رل مل کے موڈھے نال جوڑیا موڈھا۔ اور انٹرنیشنل کبڈی کھڈاری شکیلا جٹ، اچیچا طور تے اوہنوں میلہ ڈیڈیکیٹ کیتا جا رہیا۔ نال نال جناب محمد ریاض صدیقی، ایہناں نوں اچیچا طور تے یاد کردیاں ہویاں پنجابیاں دی من پسند کھیڈ، پنجابیاں دی محبوب کھیڈ، پنجابیاں دی دلربا کھیڈ کبڈی دا میلہ ترتیب دتا۔ اور بہت شکریہ ادا کردے اپنے ایہناں متراں دا، میرا بھائی شہری گجر، ارسلان کمبوہ، محمد شکیل کبڈی کمنٹیٹر اور دیگر جنے وی متراں نال جوڑیا موڈھا، سب نوں سلام پیش کردے آں۔ اس توں بعد ملک پاکستان دے ٹاپ دے کبڈی کھڈاری میدان چ اترن گے۔ صاحب کمبوہ لے کے آئے گا شان لوپوکی کبڈی کلب، دوجے بنے عتیق ورک، سانجھا پنجاب کبڈی کلب۔ لگے گا پتا کہ جت کے جائے گا کون۔ ٹیماں ذرا دوویں اک واری گراؤنڈ چ آ جاؤ۔ بہت شکریہ۔ دوویں ٹیماں گراؤنڈ دا رخ کریو تاکہ کبڈی بروقت ہو جے۔ دن دن دا میچ اے، لہٰذا تہانوں پتا کہ دن بہت جلدی ڈب جاندا اے۔ دوواں ٹیماں دے کوچز دے اگے عتیق ورک جی، سانجھا پنجاب کبڈی کلب، صاحب کمبوہ جی، شان لوپوکی کبڈی کلب، دوویں ٹیماں لے کے میدان چ اترو۔ بہت شکریہ۔ اور سلام پیش کردے اس بھاگاں والی دھرتی نوں، جتھے دنیا دے سپر ڈپر سٹار کبڈی کھڈاری پیدا ہوئے۔ کبڈی the history دی گل کریے تے بہت لمبی لسٹ سامنے آئے گی، لیکن دنیا کبڈی دا ہیرا، شیر پنجاب دا خطاب ملیا ایسے مٹی دا جم پل لالا عبیداللہ کمبوہ، انٹرنیشنل کبڈی کھڈاری، کدی لالا صغیر کمبوہ، کدی مطلوب احمد مطلوبہ۔ زندہ باد۔ کدی مطلوب احمد مطلوبہ، اگاں ٹریے تے فیر لالا جابر کمبوہ، علی ظفر کمبوہ، پاور آف پاکستان، پرنس پاکستان۔ اس نوجوان نے کبڈی دی دنیا چ دھوڑاں پٹیاں۔ اج نیوزی لینڈ پرفارم کر رہیا گبھرو۔ لالا جابر کمبوہ، علی ظفر کمبوہ، پروردگار بہت ساریاں عزتاں دے نال نوازے۔ بہت شکریہ۔ اور میرے بزرگ تشریف لے آئے جناب بابر حسین کمبویا، بہت شکریہ، بہت مہربانی۔ لفظ زندہ باد، زندہ باد میرے بھائی محمد شکیل دے والد محترم اور دیگر جنے وی بزرگ تشریف فرما نیں، سب بزرگاں دا بہت بہت شکریہ، بہت مہربانی۔ سٹیج دے اُپر تشریف فرما چوہدری اورنگزیب صاحب، سر بہت بہت شکریہ۔ اور جناب چوہدری عبدالحمید گجر صاحب، سر بہت بہت شکریہ کہ کبڈی نال محبت کرن واسطے تشریف لے آئے۔ ٹیماں ذرا گراؤنڈ چ آ جاؤ، فیر گل بات اگاں ٹوردے آں۔ ٹیماں گراؤنڈ چ پہنچ جان اک واری، بہت مہربانی۔ شان لوپوکی صاحب کمبوہ، اودھروں استاد فاری گجر وی اپڑیا ہویا، سانجھا پنجاب کبڈی کلب، عتیق ورک۔ ٹیماں ذرا دوویں گراؤنڈ چ آ جان تاکہ کبڈی دا کریے آغاز۔ شہباز، بند کر دو۔ بند کر دو، میں بند کر دو میچ، ساری گل۔ اوہ آواز مارو۔ اور سمندری کبڈی کمیٹی دے ممبراں جیہڑے اپڑے ہوئے نیں، ایہناں دے اگے درخواست کراں گا، استاد محمد سلیم سیمی جٹ جی، برائے مہربانی گراؤنڈ چ آ جاؤ۔ سیمی جٹ، سمندری کبڈی کمیٹی دے ممبراں، ایہناں دے اگے ریکویسٹ کراں گے کہ پلیز گراؤنڈ چ آ جان۔ استاد محمد سلیم سیمی جٹ، پاکستان آرمی، اور جنے وی ممبراں نیں، سب دے اگے ریکویسٹ ہے کہ گراؤنڈ چ آ جاؤ۔ بہت شکریہ۔ لو جی، کبڈی دے وڈے میچ دا آغاز۔ ملک پاکستان دے دو منے پرمنے کبڈی کلب، سانجھا پنجاب کبڈی کلب، حاجی خورشید عالم سندھو صاحب، کینیڈا کیلگری توں بالکل نال نال نیں۔ زندہ باد۔ سانجھا پنجاب کبڈی کلب، عتیق ورک، دوجے بنے ہوئے گا شان لوپوکی کبڈی کلب، صاحب کمبوہ۔ لگے گا پتہ کہ جت کے جائے گا کون، کہ مہکے چمبے رویل دی مہک وانگر کھلر گئی ہے وچ جہان کوڈی۔ رنگلے رنگاں دی نمی بہار وانگوں رنگ گئی ہے سارے میدان کوڈی۔ ایہہ کھیڈ دلیراں بہادراں دی، پنجاں پانیاں دی بنی شان کوڈی۔ دوروں نیڑے متر نیں آ جاندے، ہر نکے تے وڈے دی جان کوڈی۔ ٹیماں ذرا گراؤنڈ چ آ جاؤ، بہت شکریہ۔ جی لو جی، جیہڑا 75 کلو دا میچ ہویا وا، ایہہ یاراں دے یار کبڈی کلب 45 دے پوائنٹ 24 اور 272 دے پوائنٹ 20۔ یار اک واری تاڑی مارو، 45 جت گیا۔ ٹکا کے یار اک واری 45 والے مارو ہاں، 45 آسے تاڑی اک واری۔ اپنے پنڈ آسے ٹکا کے تاڑی۔ ارسلان کمبوہ جی، ون ہو گئی ٹیم یاراں دا یار کبڈی کلب۔ اور جناب ساڈے بھائی فیصل گجر صاحب، جناب اوہناں ولوں اج بھائی اک خصوصی انعامات ہونے انشاءاللہ۔ ایہہ اک جناب کٹ میرے واسطے اور جناب دوسری جیہڑی آ جناب استاد محترم ملک صفدر صاحب اوہناں واسطے اور جناب پنج پلیئراں واسطے جناب نکراں۔ ایہہ جناب بھائی فیصل گجر صاحب۔ اور اچیچا طور تے سنمان کیتا جائے گا 70 سی سی موٹر سائیکل دے نال میرا بھائی طلحہ مغل اور حاجی سکندر صاحب ولوں شکیل کبڈی کمنٹیٹر دا اچیچا طور تے محبت کیتی جائے گی۔ طلحہ ملک مغل، حاجی سکندر صاحب، سو thanks کہ کبڈی دے اس بلار نال پیار کیتا جائے گا، پنجابی زبان نال محبت کیتی جائے گی۔ جناب سکندر، حاجی سکندر صاحب، طلحہ مغل صاحب، ایہناں بھائیاں ولوں اچیچا طور تے سنمان کیتا جائے گا، محبت کیتی جائے گی، پیار کیتا جائے گا۔ زندہ باد۔ اور ٹیماں میدان چ اپڑدیاں پئیاں۔ تھوڑی دیر تک ساڈے مہمان خصوصی چوہدری نصراللہ ڈھلوں صاحب، حاجی شوکت علی سندھو صاحب، چوہدری اطہر منیر بھنڈر صاحب، چوہدری اورنگزیب خان صاحب تشریف فرما نیں، چوہدری عبدالرحمان صاحب آف سعودی عربیہ۔ چند لمحیاں تک ساڈی گراؤنڈ دی بن گئی رونق۔ اور دوستاں دے اگے ریکویسٹ ہے، گراؤنڈ خالی کر دیو۔ مہربانی کرنی، سارے دوست گراؤنڈ ٹولیاں ختم کریو۔ ببر شیرو، شہزادیو، کوڈی شروع کریے اک واری۔ اور چوہدری معظم کمبوہ صاحب، جناب عدنان کمبوہ صاحب، میرے بھائیاں اگے ریکویسٹ ہے کہ پلیز گراؤنڈ سٹیج دی رونق بن۔ معظم کمبوہ جی، عدنان کمبوہ جی، بہت شکریہ، گراؤنڈ چ اپڑ جاؤ۔ کبڈی دا آغاز کریے۔ اور ایہہ کبڈی دے دیوانیاں دا علاقہ میں ویہنا پیا، ہر میدان چ گل کری دی ہے کہ نوجواناں دے نال نال ایہہ بزرگاں دی کافی تعداد کبڈی ویکھن واسطے آئی آ۔ ایہہ سفید داڑھیاں والے، بگیاں پگاں والے بابے، مالک ایہناں بزرگاں نوں سلامت رکھے۔ ایہناں نے کبڈی کی ویکھنی آ، دعاواں دین آؤندے نیں۔ اسیساں دین واسطے بابے آئے ہوئے نیں۔ مالک ایہناں بزرگاں نوں سلامت رکھے کہ پنجاب دا حسن اے، پنجاب دی رونق ایہناں بابیاں دے نال اے کہ وڈیاں بزرگاں دا سایہ روے سر تے، رب اگے سدا فریاد کریے۔ راجے کھیلے جگ بھاویں سارا رس جے، بزرگاں نوں کدے نہ ناراض کریے۔ نالے بابا جی، وقت بدل جاندا، تبدیلی کائنات دا حصہ اے۔ اوہ کہندے نیں کہ اک تھاں بیتے سمیں سہانے، چیتے کر کے روندے نیں۔ اج وی بابے پنڈ پرانے چیتے کر کے روندے نیں۔ تے مسی روٹی، گڑ دے چول، ساگ سرھوں دیاں گندلاں دا، دیسی گھیو تے دیسی کھانے چیتے کر کے روندے نیں۔ اج وی بابے پنڈ پرانے چیتے کر کے روندے نیں۔ نالے بابا جی، پنڈ جدوں دے شہر بنے نیں، مٹھے بول وی زہر بنے نیں۔ تے ماں پیو والے کندھاں کوٹھے پتراں دے لئی ویر بنے نیں۔ پنڈ جدوں دے شہر بنے نیں۔ جدوں پنڈ پنڈ سن، اودوں کیا باتاں سی، لیکن ہن پنڈ وی شہراں دے محلے بن گئے نیں۔ باقی ایہناں بزرگاں نے بہت سارا پرانا ویلا ویکھیا ہویا۔ نویں پیڑھی نوں تاں اوہناں بہت ساریاں گلاں دا پتہ ای نہیں۔ اوہناں بہت سارے پنجابی اکھراں دا نہیں پتہ کہ ترنجن کی ہوندی اے، موہری کی ہوندی اے، ایہناں نوں کی پتہ ہونا۔ بہرکیف، ایہہ میرے بابے تشریف فرما نیں، مالک ایہناں بزرگاں نوں سلامت رکھے۔ اور جی ٹیماں گراؤنڈ چ آ جاؤ، بہت شکریہ۔ جی۔ اپنا گوجرا سپورٹس فیصل گجر۔ اور میرا بھائی محمد فیصل گجر، گوجرا سپورٹس، نوجواناں نال محبت کرن والے جی نیں، پیار کرن والے جی نیں۔ گوجرا سپورٹس توں اچیچا طور تے سنمان نیں، محبت نیں، ایہہ پیار کیتا جا رہیا کمنٹیٹر واسطے، کھڈاریاں واسطے۔ اچیچا طور تے کٹاں سنمان کیتیاں جا رہیاں۔ ایہناں دی محبت دا بہت شکریہ۔ جی فیصل گجر، لو you میری جان۔ جی بہت شکریہ جناب بھائی فیصل گجر، گوجرا سپورٹس والے، جنہاں نے خصوصی محبت کیتی اے۔ اور اج دے اس کبڈی کپ دا جناب تاج محل سویٹس، اڈا 45، استاد شہباز باجے خان، جنہاں دیاں محبتاں اور نال نال جناب اسیں شکریہ ادا کرنا کہ جنہاں بھائیاں نے محبت سانجھی کیتی اے۔ جناب اج دے اس کبڈی میلے دا جنہاں نے خصوصی تعاون کیتا اے، جناب اوہناں بھائیاں دا بہت بہت زیادہ شکریہ۔ جناب جنے وی ساڈے محبتاں سانجھیاں کیتیاں، جناب سب دا شکریہ۔ جناب اسیں شکریہ ادا کراں گے طاہر بھائی۔ اور جی میچ ریفری گراؤنڈ چ اپڑ جان، شہباز گجر صاحب، عدنان باٹھ میرا ویرا، زاہد بدر شیر میرا بھائی، زاہد جٹ، ایہہ گراؤنڈ چ ریفری صاحبان آ جاؤ، بہت شکریہ۔ ایدھرلے بنے ساڈے مہمان خصوصی، اج دی جنج دے لاڑے، ساڈے اچیچے پروہنے چوہدری نصراللہ ڈھلوں۔ جدوں وی کتے میلہ پھبیا، میدان لگیا، میرے بھائی نے بھرپور جوڑیا موڈھے نال موڈھا۔ چوہدری نصراللہ ڈھلوں صاحب، ایہدے نال حاجی شوکت علی سندھو صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید۔ چوہدری اطہر منیر بھنڈر صاحب، بہت بہت تھینکس۔ اور سٹیج دے اپر چوہدری اورنگزیب خان صاحب، بہت بہت شکریہ۔ جناب حاجی شوکت علی سندھو، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید۔ جناب آصف سہوترا جی، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید۔ چوہدری نصراللہ ڈھلوں، ست بسم اللہ، حاجی شوکت علی سندھو، اج اڈا پل 45 دے انٹرنیشنل میچ نال محبت کرن واسطے اپنے، جی آیاں نوں، خوش آمدید۔ جناب چوہدری اطہر منیر بھنڈر صاحب، لو you, زندہ باد۔ بھٹی صاحب کتھے غائب ہو گئے او؟ استاد محمد سلیم سیمی صاحب۔ جی بہت شکریہ جناب چوہدری نصراللہ ڈھلوں، حاجی شوکت علی سندھو صاحب، علاقے دی منی پرمنی سیاسی سماجی شخصیت، اوہناں دے نال نال چوہدری اطہر منیر بھنڈر، انشاءاللہ چیئرمین فخر 45 اڈا، چوہدری مظہر حسین کمبوہ صاحب، جناب بڑی مہربانی، شکریہ۔ اوہناں دے نال نال جناب تشریف لے کے آئے جناب آصف سہوترا صاحب اور حاجی افضل صاحب، دیگر جناب جنے وی ساڈے پروہنے، جناب ساریاں دا بہت بہت زیادہ شکریہ کہ اج اپنا قیمتی ٹائم کڈھ کے تشریف لے کے آئے۔ اور جنی وی ساڈی سمندری کبڈی کمیٹی ممبران، استاد سلیم سیمی جٹ جی، ویلکم، خوش آمدید، ست بسم اللہ۔ سمندری کبڈی کمیٹی، سمندری کبڈی کمیٹی دیاں محبتاں جی۔ اج دے اس کپ نال۔ اور صابر بھائی ایئر فورس والے، اوہناں دا وی شکریہ۔ استاد سلیم سیمی جی، موسٹ ویلکم، خوش آمدید، ست بسم اللہ جی۔ محمد صابر، چک نمبر 208 کھدر والا۔ بہت بہت تھینکس۔ پاکستان ایئر فورس، استاد محمد سلیم سیمی، سمندری کبڈی کمیٹی۔ اودھرلے بنے مہمانِ معظم چوہدری نصراللہ ڈھلوں۔ جدوں وی کتے لوڑ پئی اے علاقے دے وچ کبڈی دے میدان پھباؤن دی، ویر نصراللہ ڈھلوں نوں آواز دتی، اگوں آئی آواز لبیک۔ بہت شکریہ، بہت مہربانی حاجی شوکت علی سندھو صاحب، حاجی محمد افضل صاحب۔ ویہنا پیا میرے بھائی انشاءاللہ چیئرمین یونین کونسل چوہدری اطہر منیر بھنڈر صاحب، جناب سوترا صاحب۔ لو جی، آہ بندے ذرا باہر کر دے، ادھر والے بندے۔ جی۔ یار، آ جاؤ، عمران بھائی، آہ بندے ذرا۔ بہت شکریہ جناب حاجی شوکت علی سندھو صاحب، علاقے دی منی پرمنی سیاسی سماجی شخصیت چوہدری نصراللہ ڈھلوں، چوہدری اطہر منیر بھنڈر صاحب، انشاءاللہ چیئرمین۔ لو جی، ٹیم آ رہی گراؤنڈ دے وچ۔ سر، ایہہ بندے پچھاں کریے ذرا۔ لو جی، ایہہ بندے سر موٹر سائیکل تے کر دئیے تے ایہہ بچے گراؤنڈ چ پتر باہر ہو جاؤ، مہربانی تیری یار۔ ایہہ بندہ کوئی مینوں خاندانی لگدا، چل جائے گا باہر۔ ایہہ مینوں خاندانی لگن ڈیا بندہ، ایہہ چل جائے گا باہر۔ اک منٹ صاحب بھائی، اک منٹ، اک منٹ، ایہہ بندے بہہ لین دیو۔ او پتر، آ جا میرا پترا، ادھر ہو جا۔ آہ کیمرے نوں پلیئر ویکھن دے اک واری۔ ٹوریا باہر نوں ذرا۔ اوتھے نہیں، مہربانی ذرا۔ سب توں ضروری کبڈی ہوندی اے، کبڈی واسطے سارے پھل کلائے گئے آ، خوبصورت کیتا گیا۔ ادھر منہ کرا۔ اک منٹ بھٹی، صرف اک سیکنڈ صاحب جی۔ اور اچیچا طور تے سنمان کیتا جا رہیا طلحہ مغل ولوں، حاجی سکندر صاحب ولوں سپیشلی طور تے۔ ایہہ شکیل کبڈی کمنٹیٹر دا موٹر سائیکل نال سنمان اے۔ اور جناب حاجی سکندر صاحب، او بھٹی چابی دے جا یار۔ زندہ باد۔ بس ٹھیک اے، ہو گیا کم۔ اچیچا طور تے سنمان کیتا جا رہیا شکیل کبڈی کمنٹیٹر، کبڈی بلارے دا، جناب طلحہ مغل ولوں اور میرے بھائی حاجی سکندر ولوں۔ ایہہ پنجابی زبان نال محبت کیتی جا رہی اے، اس مٹی نال پیار کیتا جا رہیا، چاء کیتا جا رہیا شکیل کبڈی کمنٹیٹر دا، طلحہ مغل بھرا، حاجی سکندر صاحب ولوں محبت، پیار، لاڈ اور میرا بھائی نصراللہ ڈھلوں، حاجی شوکت علی سندھو صاحب اپنے دستِ مبارک نال چابی اس نوجوان نوں دے رہے نیں۔ لو جی، زندہ باد، اک واری بھرپور تاڑیاں چاہیدیاں جی۔ شکیل کبڈی کمنٹیٹر حاجی شوکت علی سندھو صاحب، سو thanks, well done, زندہ باد چوہدری نصراللہ ڈھلوں۔ لو جی، زندہ باد، بہت بہت شکریہ، زندہ باد، زندہ باد۔ اور بھائی شہزاد بھٹی دا سنمان اے، رانا ماجد جی، رانا اسد جی، بابر حسین کمبوئیا، ایہہ میرے بھراواں ولوں اچیچا طور تے شہزاد بھٹی دے نال اچیچا طور نال محبت کیتی جا رہی اے۔ چوہدری اطہر منیر بھنڈر، انشاءاللہ چیئرمین یونین کونسل، اچیچا طور تے چاء کردے پئے نیں، محبت کردے پئے نیں۔ ادھر آ گئی ٹیم میدان دے وچ، اس ٹائم شانِ لوپوکی کبڈی کلب صاحب کمبوہ لے کے اتریا میدان دے وچ راجے عاصم نوں بلے بلے کراؤن واسطے۔ میدان دے وچ صاحب کمبوہ، شانِ لوپوکی کبڈی کلب، راشد گجر، چک نمبر 213، پاکستان آرمی اور میرے بھائی جناب بابر کمبوئیا صاحب، اچیچا طور تے محبت، پیار، لاڈ کیتا جا رہیا، ویلکم کیتا جا رہیا، کبڈی دے پروموٹراں نال پیار کیتا جا رہیا، صدقے۔ جی جناب، شکیل کمنٹیٹر دے والدِ محترم جناب بابر حسین کمبوئیا جناب، اوہ نال اور نال ساڈا ویرا شکیل کبڈی کمنٹیٹر، اسے سرزمین دا جناب ساڈا بھائی جناب، جیہڑا جناب دھن دھن کرائی جا رہیا کبڈی گراؤنڈاں دے وچ، بلے بلے کرائی جا رہیا۔ کبڈی کمنٹیٹر، نیشنل کبڈی کمنٹیٹر شکیل حسین دا اور نال اوہدے باپو جان بابر حسین کمبوئیا۔ ادھر محمد شکیل کبڈی کمنٹیٹر، اس نوجوان نال محبت کیتی جا رہی اے موٹر سائیکل دے کے، حاجی سکندر صاحب، طلحہ مغل صاحب، لو جی زندہ باد جی۔ لو جی، ایہہ شکیل رائی ذرا شکیل۔ جناب، سمندری کبڈی کمیٹی دے پگاں بنھیاں جان گیاں۔ ایہہ جناب ممبران جیہڑے تشریف لے کے آئے، حاجی شوکت علی سندھو صاحب۔ Hello, hello. حاجی۔ Hello, hello. او بھرا دی آواز کھول ماڑی جی، کتھے رہ گیا ساؤنڈ؟ Hello, hello. بہت شکریہ۔ Hello, hello, hello. جی، جی، جی۔ Hello, hello. ایہہ بندے باہر چل جائیو، خدا دا واسطہ۔ حاجی سکندر صاحب، تہاڈا بہت شکریہ، سو تھینکس۔ ایہہ بندے ذرا پراں ہو جاؤ۔ Hello, hello. Team باہر لئی گراؤنڈ چیک کری۔ لو جی، ادھرلے بنے سانجھا پنجاب کبڈی کلب، حاجی خورشید عالم سندھو، کینیڈا کیلگری، عامر شاہ عامر، میرا بھائی عامر شکیل بندیشہ، کوچ پاکستان آرمی، کوچ سانجھا پنجاب کبڈی کلب، عاصم تارڑ، عتیق ورک۔ شہر کھیتر دے وچ، چیتے میدان دے وچ سانجھا پنجاب کبڈی کلب سب توں اگے۔ مبارک علی، نوجوان ذوالقرنین ڈوگر، علیم گجر، بلے بلے کراؤن واسطے میدان دے وچ سنگھیڑیاں دا پت عبیداللہ سنگھیڑا، کدی رانا ثقلین، لاہور نہ کہندے بھورا 123 پنڈ منڈے دا، ناصر وڑائچ منڈے دا گرو۔ آ بندے تے باہر کڈھیے، بندے گنیے۔ جیے سانجھا پنجاب۔ صدقے حاجی خورشید عالم سندھو، کینیڈا کیلگری توں سوہنی ٹیم جوڑ کے ٹوری میدان دے وچ۔ عاصم تارڑ، عتیق ورک، عامر شکیل بندیشہ، صدقے، صدقے۔ احسن کمبوہ، وقاص کمبوہ تے سپاں والا۔ ارسلان ادھر آ، ارسلان، ایتھے آن کے یار، بندے باقی پچھے پچھے، مہربانی یار۔ بندے گراؤنڈ توں باہر یار، رستم، آ بندے باہر کڈھو یار، مہربانی تہاڈی۔ بندے باہر کڈھو۔ حاجی افضل صاحب، سٹیج تے آ کے بہت شکریہ جناب، thank you. اور آصف سوترا صاحب، حاجی شوکت علی سندھو صاحب، علاقے دی منی پرمنی سیاسی سماجی شخصیت چوہدری نصر اللہ ڈھلوں، یاراں دا یار، انٹرنیشنل کبڈی پروموٹر چوہدری مظہر حسین کمبوہ صاحب، چوہدری اکرم علی بھنڈر صاحب، انشاءاللہ چیئرمین، اور چوہدری اورنگزیب صاحب، تہاڈا بہت شکریہ، بابر حسین کمبویا۔ جی، چوہدری نصر اللہ ڈھلوں صاحب، so thanks for you very, very much. ایدھرلے بنے انٹرنیشنل کبڈی کھڈاری، دنیا کبڈی دی وڈی مل، مطلوب احمد مطلوبہ، ست بسم اللہ، جی آیاں نوں۔ چل حاجی شوکت علی سندھو صاحب، چوہدری نصر اللہ ڈھلوں صاحب ساڈے گراؤنڈ دی رونق بنے۔ ہمیشہ یاری نبھائی، محبت نبھائی، پیار نبھایا، کبڈی نال پیار کیتا۔ چوہدری نصر اللہ ڈھلوں کہ یاراں نال یاریاں نبھائیاں نال جانیاں، سچے دلوں جیہڑیاں نیں لائیاں نال جانیاں، تے نال جانے زندگی دے جیہڑے بلے لٹے، پیار تے محبتاں ودھائیاں نال جانیاں، نال جانے زندگی دے جیہڑے بلے لٹے، پیار تے محبتاں ودھائیاں نال جانیاں۔ چوہدری نصر اللہ ڈھلوں، اک واری فیر خوش آمدید، جی آیاں نوں۔ حاجی شوکت سندھو صاحب، حاجی افضل صاحب، جی آیاں نوں، خوش آمدید۔ جناب چوہدری اطہر منیر بھنڈر صاحب، انشاءاللہ چیئرمین یونین کونسل، نال نال حاجی محمد افضل صاحب، جناب آصف سہوترا صاحب اور دیگر جنے وی متر تشریف فرما نیں، سب دا بہت تھینکس۔ اورنگزیب خان صاحب، عبدالحمید گجر صاحب، بہت شکریہ۔ جی، بہت شکریہ۔ ادھر تشریف لے کے آ رہے ساڈے سمندری کبڈی کمیٹی دے مل استاد عمران بھولا گجر، رانا منیب اللہ جی، رانا عرفان کنگ جی اور بابر گجر 213 اور رانا منیب اللہ جی، رانا سپورٹس اڈا ظفر چوک اور بابر گجر 213، رانا عرفان کنگ تے بھولا گجر، سمندری کبڈی کمیٹی دے ساڈے ممبران تشریف لے کے آ رہے، بہت شکریہ۔ اور چوہدری، لو جی، کٹاں وی ادھر لاؤ جی۔ ایہہ سپاں والا آ جے کٹ لوے اپنی آن کے، سپاں والا۔ سپاں والا آ جے، سپاں والا اپنی کٹ لوے آن کے۔ ارسلان کمبوہ والو۔ احسن کمبوہ آ جے، اس توں بعد احسن کمبوہ۔ احسن کمبوہ آ جے۔ وقاص کمبوہ آ جے۔ چلو جی، میچ شروع کراؤ جی، میچ شروع کراؤ۔ میچ شروع کرا دیو۔ یار، سارے فالتو بندے گراؤنڈ چوں باہر آ جاؤ۔ جناب چوہدری محمد وقاص راول صاحب، چوہدری رضوان کمبویا صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں۔ حاجی افضل علی صاحب، ست بسم اللہ، جی آیاں نوں، خوش آمدید۔ حاجی شوکت علی سندھو صاحب، اک واری فیر خوش آمدید۔ اور دیگر جنے وی متر نیں، میرا بھائی چوہدری اطہر منیر بھنڈر، انشاءاللہ چیئرمین یونین کونسل، نوجوان سیاسی رہنما، ہر بھلے چنگے کم دے وچ اگاں پیر رکھن والا ویرا، جناب چوہدری اطہر منیر بھنڈر صاحب، اک واری فیر خوش آمدید، جی آیاں نوں، ویلکم، بخیر راغلے۔ بھٹی صاحب لنگر لے لو۔ لو جی، زندہ باد۔ جی، بہت شکریہ۔ ایہہ جناب حاجی افضل صاحب، جناب تہاڈی محبت دا بہت شکریہ۔ حاجی افضل خلی صاحب، جناب اوہناں ولوں میرے واسطے بطور کمنٹیٹر محبت دا، ایہناں دی محبت دا بہت شکریہ۔ جناب چوہدری۔ ہاں جی، مووی دا کہنا وا۔ Hello, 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 یار۔ ایس میچ ریفری ہون گے عدنان میرا بھائی، راجہ وسیم، شہباز گجر۔ شہباز گجر۔ اور جناب چوہدری مظہر حسین کمبوہ صاحب، علاقے دی سیاسی سماجی شخصیت۔ یار پانی کوئی، پانی رکشے چ پاؤن والے رکشے چ۔ بھٹی صاحب، بہت شکریہ۔ تھوڑا جیہا ماحول بنا لئیے گراؤنڈ دا، جے اجازت ہووے تے۔ ذرا ٹولی ختم کرنی پینی اے، ماحول چنگا بن جائے گا۔ ایہہ بندیاں نوں پچھاں کرو، اوہ بھائی وی اپنے نال نیں، پرلے کوچ وی۔ آ ذوالقرنین ڈوگر، بندے تیرے نال آئے نیں پنج چھ۔ فیر ایہہ بندہ بن جا۔ اور پانی اتھے پچھے رکشے چ رکھیا یار۔ ایہہ سارا کجھ اوتھے پیا وا۔ بلیا سنا، واہ بھائی واہ۔ یار، ایہہ ساؤنڈ۔ اجے وڈا ہو گیا، اللہ جاندا تیرا۔ اشرفی گیا، ایہہ کتے چھڈدا ای کوئی میچ نہیں، ہر جگہ اپڑیا ہوندا۔ بھا جی، کی؟ موسم بھلوان جی، بہت شکریہ۔ بندے ذرا جانے نہیں، توں کرن ڈیا۔ چھڈ دو، ایہہ کم کر لاں۔ کوچ صاحب، عتیق ورک بھائی، بھائی سمی، ایہہ ہن سمندری کبڈی کمیٹی دا حق بندا بندے باہر کڈھے۔ نہیں، بندے زیادہ نیں، فیر تسیں ذرا کنٹرول کرو گراؤنڈ تے۔ بھائی صاحب کمبوہ، ایہہ نال بھولا گجر صاحب، السلام علیکم۔ آ جاؤ، میں نا تہاڈی کوئی سیوا کریے۔ ادھروں کون جاندا، اوہ کڈھو باہر۔ سر جی، ادھروں جے کوئی بندہ جائے گا تے میں ذمہ دار ہاں۔ آہ باہر کڈھ دیو اگوں، اگوں آہ چادراں والے۔ مہمان آپاں سدے آ، پلیئر چنگے آئے نیں، کوڈی ویکھیے۔ آ جا میرے بچیا، باہر آ جا۔ کالے اپر والیا، آ جا میرا پتر، باہر آ، ایہنوں باہر کڈھ۔ اور بابر گجر، السلام علیکم۔ مطلوب حسین، مطلوب احمد، مطلوبہ انٹرنیشنل کبڈی کھڈاری۔ یقین کرے کہ دنیا دا منیا پرمنیا نام اور مطلوب دا نام اوہ کھڈاریاں چ ناں لیا گیا جنہاں نے پورے 40-40 منٹ ہڈیاں چک کے زور مارے نیں۔ ایہو جیہے پلیئر دنیا تے گھٹ پیدا ہوئے نیں۔ ایہدے مطلوب توں بعد جے کوئی جافی آیا تے فیر چھیلو آیا۔ جی او مطلوب صدقے۔ سر، گراؤنڈ خالی کر دیو بھائی ٹوپی والے، پلیز گراؤنڈ چوں باہر۔ سر، تہاڈی مہربانی آ، گراؤنڈ چوں میرے بھائی باہر۔ وڈے بھائی، تہانوں کہن ڈئے ٹوپی والے شہزادے کوچ۔ بھائی صاحب کمبوہ، بندے منن نہیں ڈئے گل، ویکھ لے زیادتی کرن ڈئے آ۔ زاہد جٹ، شہزادے وسل دے بندے، بھائی سمی، عاصم تارڑ میرے بھرا، پچھلے بندیاں نوں کہہ دئیں۔ ایہہ تیرے نال دے بندے سمجھا لین آپے مڑ کے فیر توں۔ اگے تینوں کہندا بڑا غصے والا کوچ اے۔ ٹھیک آ بھائی، ٹھیک آ، سمجھائیں بندیاں نوں ذرا، بندے بھا دئیں۔ ماحول بنائیے یار ذرا، کیہڑی گل اے ایڈی؟ ادھر آ۔ آ جا، اندر گراؤنڈ نہ جائیو۔ کتھے کم شروع کر؟ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما، رب زدنی علما، رب زدنی علما۔ کہ شروع اوہدے ناں توں میں گل کرنا چاہندا، بئی سب اپنے مسئلے میں حل کرنا چاہندا۔ جو لاراں تے پھلاں تے کلیاں دا رب اے، جو ولیاں رسولاں پیغمبراں دا رب اے، منگو جے تھوڑا اوہ دیندا رجا اے۔ مینوں تے ساگر بس اینا پتا اے، اوہ تیرا خدا اے، اوہ میرا خدا اے، اوہ جگ دا خدا اے، خدا اے۔ اور انتہائی شکریہ ادا کردے آں اک واری فیر سارے پنڈ واسیاں دا، جنہاں نے پورا جوڑیا موڈھے نال موڈھا کبڈی۔ جی، تاڑی ماریو، پہلی کبڈی پاؤن واسطے منڈا میدان دے وچ، شانے لوپوکی کبڈی کلب ولوں، ناں منڈے دا علیم گجر، نکلیا سنگھیڑیاں دا پت، 53 سدھواں پنڈ، عبیداللہ سنگھیڑا، انٹرنیشنل ٹکر، دل پے گیا سانھاں دا اتے کبڈی دے میدان اندر پتہ لگنا ہے جاناں دا۔ نمبر علیم گجر دا، نمبر بھاری گجر منڈے دا کوچ، کبڈی پاؤن واسطے اک واری فیر سرداراں دا پت، کھڈریاں والے دی جوں، تولے تے سکھاں دی تویتڑی، ناں منڈے دا انصر ڈوگر۔ چل پئی جسا چھنڈ جوانا، لگے نہ ہن کنڈ جوانا، پلٹا انج دا سوہنیا ماریں، پئے میدانے ڈنڈ جوانا۔ آ نکلیا جافی باہر، آ زور لگدے پئے جانی جٹ، جانی جٹ، جانی جٹ، جانی جٹ تے انصر ڈوگر۔ چوہدری نصراللہ ڈھلوں صاحب، کبڈی ویکھیا جے۔ نمبر نصراللہ ڈھلوں، نمبر انصر ڈوگر دا، کبڈی پاؤن واسطے علی 75 والا صدقے۔ چل پئی کبڈی پاؤن واسطے ایس ٹائم منڈا، چل پئی میدان دے وچ، کرائے گا بلے بلے۔ اک واری آ گیا عبیداللہ سنگھیڑا، او صدقے عبیداللہ سنگھیڑا، تے نمبر ہو گیا جی علی 75 والے دے کھاتے۔ ودھیا پوائنٹ the وادھا۔ اور چوہدری اطہر منیر پنڈر صاحب انشاءاللہ چیئرمین یونین کونسل تشریف فرما۔ کوڈی پاؤندا پیا 123 والا راجپوت، بھورا رنگ منڈے دا، ناں منڈے دا ثقلین، اوہ پاؤندا پیا کبڈی، اک نمبر دا ہور کر گیا وادھا منڈا۔ چل پئے نوجوانا صدقے۔ کبڈی پاؤن واسطے رانا عطا، مشکی جیہا رنگ، پنڈ 40 چک، نکی عمر چ وڈیاں ملاں مارن والا راجپوت، 40 چک والا راجپوت۔ کوڈی، کوڈی، کوڈی کردا میں آ گیا میدان وچ، ڈکنے دی جرات ہے بئی ہن کیہڑے ساہن وچ۔ احمد رضا شرفی، رانا عطا، احمد شرفی، پر نمبر شیش ناگ دا، نمبر رانے عطے دا۔ ادھروں وی ٹر پیا مبارک علی سرگودھے والا، صدقے بھٹیا، مبارک علی سرگودھے والا۔ کوڈی، کوڈی، کوڈی نکلیا باہر، اک واری فیر منڈا ٹرائی کیتی آ، ٹر پیا نال نال۔ ادھر مبارک علی، مبارک علی، سانجھا پنجاب کبڈی کلب، حاجی خورشید عالم سندھو، نمبر اک واری فیر سانجھے پنجاب کبڈی کلب دا۔ چل پئی کوڈی رانے چاند دی، چل پئی راجپوتا۔ بھٹی کدھر گیا؟ بھٹی ببر شیر۔ ایدھر آ فیر۔ ایدھرلے بنے کبڈر آ ویکھنا پینا، اودھرلے بنے منڈا شہروز جنجوا، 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 نمبر جنجوے دا، نمبر جنجوے دا۔ ایدھرلے بنے شہروز جنجوا، جہانزیب جنجوا صاحب اور ایہدے والد محترم وی کھیڈ دا مزہ لیندے پئے نیں۔ کبڈی پاؤن واسطے عبداللہ ڈوگر، سرداراں دا پت میدان دے وچ صدقے۔ شہروز سٹیج تے آ ویرے، شہروز سٹیج تے آ۔ چل پئی کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ۔ چل پئی عبداللہ ڈوگر، کرائے گا بلے بلے۔ او صدقے، 2 نمبر تے ماریا ٹچ، پر پوائنٹ کہندے ہو گیا جی کبڈر دے کھاتے۔ ودھیا پوائنٹ the وادھا۔ اگلی ریڈ تے فیر منڈا میدان دے وچ بالکل تڑ بر تیار۔ چل پئی چھجوال والا شیر علیم گجر، چل پئی گجرا پا دے کبڈی، کہ ساڈے خون چ کبڈی رچی ہوئی آ، طوطے وانگوں متراں نے رٹی ہوئی آ۔ اسیں کلی کلی گل دا حساب رکھیا، راجے کھیلے ہر گل دا جواب رکھیا، راجے کھیلے۔ شرفی، شرفی، شرفی تے علیم گجر، علیم گجر تے شرفی۔ تاڑی تے مارے ذرا گجرا شہزادیا۔ تیرے واسطے چوہدری نصرت ڈھلوں صاحب سٹیج تے معززین ولوں تیرے واسطے انعام آ جاندے پئے نیں۔ چوہدری اورنگزیب خان، مہمان معظم، نوجواناں نال کردے پئے محبت۔ کبڈی پاؤندا پیا سردار انصر ڈوگر۔ اک واری فیر ڈب پوئے 45 دی دھرتی، سلطاناں دی دھرتی، کدی لالہ عبیداللہ کمبوہ، کدی عاصم راجہ، کدی لالہ صغیر کمبوہ، کدی علی ظفر کمبوہ، کدی لالہ جابر کمبوہ۔ کبڈی پے گئی منڈے دی علی دی۔ چل پئی علی 75 والا اک واری فیر۔ جی، چل وی آ گیا علی ببر شیر کالے 75 والا۔ ماسٹر ریاض دا کہندے شاگرد اور دیکھاں گے اسیں ایہدے چ علی نصراللہ ڈھلوں۔ بہت شکریہ جناب، اوہناں نوں 1000 روپیہ میرے واسطے محبت آ۔ اور نال بیٹھے آ جناب چوہدری نصراللہ ڈھلوں، انٹرنیشنل کبڈی پروموٹر، دبئی جا کے کبڈی نوں پروموٹ کیتا۔ نال بیٹھے آ چوہدری احمد منیر پنڈر صاحب۔ ایدھر پلیز کائنڈلی ریفریاں دے نال کوآپریٹ کرو، مہربانی کریا جے۔ بھائی شہباز، امر شکیل جی، سفاری جی، ریفری دی گل ای آخری گل ہونی اے، مہربانی کریو بھائی۔ ریفری دی گل آخری گل اے، ریفری کی آہندا؟ بھائی عاصم، استاد جی، ریفری، بھائی شکیل، تسیں ماشاءاللہ انٹرنیشنل کوچ او، ریفری نے کی کہیا وا؟ بندے پچھاڑ دیو پلیز کائنڈلی۔ کبڈی چلن دیو، مہربانی۔ دن ڈبن ڈیا سر۔ سر جی، دن ڈبدا پیا وا، یا فیر میچ بند کر لئیے یا کوڈی شروع کر دئیے۔ میرے بھائی، اک منٹ کھلو جا یار۔ سر، پلیز کائنڈلی کبڈی شروع کر دیو۔ بہت شکریہ۔ بھائی سمی، بہت شکریہ۔ بہت شکریہ چوہدری اکرم علی پنڈر صاحب، انشاءاللہ چیئرمین جناب، اوہناں ولوں جناب میرے واسطے وڈا جیہڑا انعام جانا ایہناں ولوں، جناب مان سمان میرے واسطے چوہدری اکرم علی پنڈر صاحب، اوہناں ولوں جناب میرے واسطے ایہہ مان سمان، ایہہ جناب سپیشل مان سمان میرے واسطے جناب چوہدری اکرم علی پنڈر صاحب، ایہناں دا بہت شکریہ۔ اور خصوصی انشاءاللہ جناب ساڈے استاد محترم، ایہناں واسطے وی وڈا انعام ہوئے گا۔ جناب استاد محترم ملک صفدر شاہ صاحب، ایہناں واسطے وی خصوصی انشاءاللہ وڈا انعام ہوئے گا۔ بہت مہربانی، شکریہ، thank you جی۔ جی، چل وی آ گیا ثقلین، ایدھرلے بنے آ گیا بھورا ببر شیر۔ چل وی بھوریا پا دے کبڈی، اودھر عاصم راجہ کھڑا، ٹوکا کھڑا، او لگ گیا جانی جٹ، جانی جٹ، آ صدقے جٹا، عاصم تارڑ مان کردا پورا۔ آؤ دیکھاں گے بابا جی رنگ علی سرکار دی دھرتی، جانی جٹ، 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 جٹ۔ آؤ، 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 پوائنٹ ہو گیا بھورے دا۔ ایدھر رانا ثقلین، بھوریا شہزادیا، تیرے واسطے انعامات سٹیج تے۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان وچ رانا آپا، رانا حبیب احمد خان، منڈے دا گرو، مشکاں جیہا رنگ، چوہدری نصراللہ ڈھلوں صاحب، شہروز جنجوا، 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 راجہ وسیم صاحب دسن گے، جنجوا، جنجوا۔ نہ وی نہ، ریفری نال پنگا نہ کریا کرو، ریفری دی گل منیا کرو، جے باہر کڈھ دئیے ایہناں نوں۔ ریفری کی آہندا؟ پلیز۔ جی، راجہ وسیم۔ ایدھروں چوہدری نصراللہ ڈھلوں صاحب ولوں وی۔ ٹھیک ہو گیا، اوکے ہو گیا، ٹھیک ہو گیا۔ تے بھٹی نوں دیو اج لنگر، اج ببر شیر بچے نوں۔ تے تساں دا بہت شکریہ جی۔ بھائی عتیق، اینے کوچ کی کردے گراؤنڈ چ استاد جی؟ مہربانی کرو استاد جی، آ فیر۔ اک منٹ کھلو جا یار۔ کم تے فیر اک ای ہونا استاد جی، کوڈیاں کوچ کھلو جان گراؤنڈ چ۔ کم اک کرو فیر۔ عتیق بھا جی، مہربانی کریا جے۔ زندہ باد۔ ہاں جی۔ او میری گل سنو بھا، جے کوڈی نوں روکی تے فیر دن ڈب جانا وا، تے فیر رہن دیو کوڈی۔ جے ہن روکی کوڈی تے دن تے ڈبن ڈیا، ایہہ کیہڑی گل آ؟ عبداللہ سنگھیڑا جٹ نکلیا باہر، دھکے وجدے پئے، ہو گئے دوویں گتھم گتھی، وج گیا للکارا، للکارا نمبر علیم گجر دا۔ علیم گجر، ادھر آ، سٹیج تے تیرے واسطے مان سنمان جان گے۔ اور چوہدری نصراللہ ڈھلوں صاحب، بہت شکریہ، so thanks, love you very very much۔ بہت شکریہ کہ کبڈی نال محبت کردے نیں بائی نیں، ایہناں نوں 10,000 روپے دی محبت اے، پیار اے۔ سو thanks, love you, بہت شکریہ۔ چوہدری اطہر نوید بھنڈر صاحب ولوں ساڈے استاد محترم، اوہناں واسطے وڈا انعام انشاءاللہ۔ چیئرمین ادھرلے بنے عبداللہ، ادھر عاصم راجہ، راجہ پر پوائنٹ ہو گیا سردار عبداللہ ڈوگر دا۔ کبڈی پاؤن واسطے علی ببر شیر، کالے 75 والا منڈا، چل وی ببر شیرا پا دے کبڈی۔ آ گیا منڈا علی ببر شیر کہ لگ گیا سردار۔ والا سرداراں دا پت کٹ گیا ڈوگر۔ ادھر آ ڈوگرا، تیرے واسطے سٹیج تے مان حاجی شوکت علی سندھو صاحب ولوں انعام۔ میرا بھائی چوہدری اطہر منیر بھنڈر، انشاءاللہ چیئرمین یونین کونسل۔ ادھر آ شہزادیا، تیرے واسطے انعام ذوالقرنین ڈوگر۔ سٹیج تے میرے بچیا، تیرے واسطے سنمان ذوالقرنین ڈوگر۔ ادھر آ پترا، ادھر کبڈی پے گئی اک واری فیر۔ آہ کوڈی پاؤندا پیا منڈا ڈوگر، جانی جٹ، پر نمبر تے ڈوگر دا، نمبر ڈوگر دا۔ ذوالقرنین، تیرے واسطے سنمان نیں۔ کبڈی پاؤن واسطے رانا عطا۔ چل کوئی کبڈی پاؤن واسطے راجپوت پت، ٹائیگر کبڈی کھیڈ میدان دے اندر۔ اک کنی آ گیا شہروز کلوا، دوسری کنی آ گیا عبیداللہ سنگھیڑا۔ آ صدقے پنڈ 226، ایہہ شہروز کنجوا، کنجوا تے نمبر ہو گیا جی رانے عطے دے کھاتے۔ ودھیا پوائنٹ the وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے رانا ثقلین، جھڑپی راجپوتا پا دے کبڈی۔ ایتھے 123 والا راجپوت، بگے رنگ دی پائی ہوئی نکر، پولے پولے کردا ہویا پپ جانی جٹ نوں ویردا، کدی راجے عاصم نوں گھوردا پیا منڈا۔ کبڈی 45 پل دی دھرتی، او وجی قینچی، راجپوت جاپھی کی کردا پیا، جاپھی کی کرے گا ایتھے، ایتھے لگنا جو پتا۔ بل صدقے ٹوکا، ٹوکا، کئی گنڈاسا ٹوکا رمبا چنڈ کے رکھی دا، جیہڑا بہتا سر نوں آوے بندہ چھنڈ کے رکھی دا۔ پر نمبر راجپوت دا، نمبر 123 والے راجپوت دا۔ کبڈی پاؤن واسطے رانا چاند، گرو منڈے دا بھاری گجر، ٹر پیا منڈا کبڈی پاؤن واسطے۔ چل وی آ گیا رانا چاند راجپوت، میاں محمد صادق صاحب دیکھنا، آ گیا ادھرلے بنے رانا چاند، آ گیا رانا چاند، آؤ دیکھاں گے ادھرلے بنے۔ آؤ، آؤ، راجہ وسیم صاحب دی وسل، ٹیکنیکل طریقے نال کہ سپ دھی نوں لڑے تے بے سمان چڑھے، ہتھ کسے نوں لگدا پھڑدا کوئی پھردا۔ نمبر ریڈر دا کبڈی پاؤن واسطے آ گیا مبارک علی سرگودھے والا۔ چل وی ببر شیرا پا دے کبڈی۔ آ گیا منڈا سرگودھے والا، پنڈ منڈے دا، پنڈ منڈے دا 130 جنوبی۔ آ گیا منڈا مبارک علی۔ چل وی ببر شیرا پا دے کبڈی۔ ادھرلے بنے جانی جٹ نے کیتی ٹرائی، پر پوائنٹ ہو گیا مبارک علی دا۔ مبارک علی آ جا، مبارک علی آ جا سٹیج تے، تیرے واسطے چوہدری اطہر منیر بھنڈر صاحب، چوہدری نصراللہ ڈھلوں صاحب ولوں انعامات ہون گے۔ زندہ باد۔ کبڈی پاؤن واسطے علیم گجر۔ انشاءاللہ آٹھ چک پنج گرائیاں سرگودھے روڈ تے اک بہت تگڑا کپ کراؤن جا رہے ہاں انشاءاللہ دسمبر دے پہلے ہفتے۔ کبڈی دی بلے بلے ہوئے گی، استاد صفدر فاٹک میموریل کبڈی کپ ہوئے گا۔ ایدھر کبڈی پے گئی اے منڈے دی، علیم گجر دی کبڈی۔ علیم گجر 2 نمبر توں گبھرو دیاں لگا، ویکھو اک واری، ٹر پیا گجر نال نال، ہندے دور کردا پیا جاپھی، لگے گا پتا، پر نمبر علیم گجر دا۔ علیم گجر، ادھر آ شہزادیا، تیرے واسطے انعامات چوہدری نصراللہ ڈھلوں اور میرا بھائی چوہدری اطہر منیر۔ بھنڈر، انشاءاللہ چیئرمین میرے واسطے اچیچے طور تے 5000 روپے دا مان۔ کبڈی سردار عبداللہ ڈوگر، پتگڑے پٹ، چوڑی چوڑی چھاتی، لس لس کردا پنڈا، صدقے راجے حسن دی کوشش پر نمبر ڈوگر دا۔ اتنا سردارا تیرے واسطے وی انعام سٹیج دے اُتے۔ کبڈی پاؤن واسطے رانا عطا۔ ہاں جی، چل وی آ گیا رانا عطا۔ چل ببر شیرا پا دے کبڈی۔ اودھرلے بنے کھڑا منڈا شرفی، اودھر ذوالقرنین ڈوگر کھڑا۔ کیہڑا جاپھی کرے گا ٹرائی؟ کدی سجے کدی کھبے۔ او لگ گیا شرفی، احمد رضا شرفی، حافظ آباد دی دھرتی۔ ایدھرلے بنے رانا عطا، او دیکھاں گے، او ٹرائیاں شرفی دیاں، پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ اگلی کبڈی تے کون آئے گا؟ چل وی جی، کبڈی پاؤن واسطے منڈا سانجھا پنجاب کبڈی کلب ولوں حاجی خورشید عالم سندھو صاحب ولوں منڈے دی کبڈی۔ ناں منڈے دا انصر ڈوگر۔ چل پئی ڈوگرا، بھیڑ دے وچ پہچان بناؤنی سوکھی نہیں ہوندی۔ ڈوکے ددھ تے مکھنا، مکھنی چوکھی نہیں ہوندی۔ جانی جٹ چوٹی نال ٹکرا کے بدلی وڑھدی ہوندی آ، تے ٹنکا ٹنکا کر کے گڈی چڑھدی ہوندی آ۔ جانی جٹ گٹ پھڑدا، قینچی کدی ماردا، پر ڈوگر، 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 نمبر سرکار دا، نمبر سردار انصر ڈوگر دا۔ صدقے کری تاڑی تے مارو، میلہ تے تگڑا ہون ڈیا پل 45 دا۔ 45 والے، کبڈی دی چس آ رہی تے تاڑیاں ٹکا کے۔ ٹیکنیکل طریقے نال پوائنٹ ہو گیا علی ببر شیر دا۔ کالے 75 والا منڈا۔ آ جا علی، توں وی سٹیج تے آ جا۔ علی، تیرے واسطے وی چوہدری نصراللہ ڈھلوں صاحب سٹیج تے بیٹھے آ، چوہدری عبدالمنیب بھنڈر صاحب، چوہدری مظہر حسین کمبوہ صاحب، آصف سہوترا صاحب بیٹھے آ، چوہدری اورنگزیب صاحب سٹیج تے بیٹھے آ، کبڈی دی پوری چس لے رہے آ۔ آ گیا رانا ثقلین بھورا، لگ گیا ٹوکا، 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 ٹوکا تے رانا ثقلین بھورا، رانا ثقلین بھورا تے ٹوکا۔ شکیل کمنٹیٹر جی دیکھنا، کبڈی دی بلے بلے ہو گئی آ۔ پوائنٹ ہو گیا رانے ثقلین بھورے دا۔ جی، رانا ثقلین شہزادیا، ایہدا گرو وی مان کردا ہوئے گا، ناصر مولوی، ناصر وڑیچ۔ ایدھر رانا ثقلین سٹیج تے تیرے واسطے سنمان جان گے۔ چوہدری مظہر صاحب، so thanks for you very very much. زندہ باد میرے بھائی۔ ایدھر کبڈی اور چوہدری اورنگزیب خان صاحب، سر سو تھینکس، بہت بہت شکریہ کہ تسی بھرپور طور تے محبت کیتی، کبڈی دا پیار کرن واسطے اپڑے نیں۔ چوہدری مظہر صاحب بہت شکریہ، آصف سہوتا صاحب بہت بہت شکریہ، بہت مہربانی، so thanks, love you very very much. بہت شکریہ چوہدری مظہر حسین کمبوہ صاحب نے اس قابل سمجھیا، محبت بھیجی ہے، میرے واسطے مان آیا 1000 روپیہ۔ جناب مظہر کمبوہ صاحب بہت شکریہ۔ کبڈی ماکھے دی، اک واری فیر مبارک علی کبڈی دے وارے تے۔ او ماریا ٹچ، جاندا شوکدا، گڑ کھاندا، گنے چوپدا۔ نمبر ریڈر دا، نمبر کبڈر دا۔ کبڈی پاؤن واسطے رانا چاند، 17 والا راجپوت، مدرا وجود، پنڈے وچ کوڈی ہے تے پیراں وچ پھرتی، دلیریاں دی دتی ہونی ماں اینوں گڑھتی۔ مزمل سعید باجوہ جی، دیکھو راجپوت دیاں کھیڈاں۔ صدقے، صدقے استاد بھایا جٹ وی بالکل لائیو نال نال نظارے۔ کوڈی پاؤندا پیا منڈا۔ ایدھرلے بنے صاحب کمبوہ، کہندا مٹھو جٹ نال گوڑھا پیار، غلام عباس بٹ نال پوری سانجھ۔ پے گئی کبڈی منڈے دی۔ عبداللہ ڈوگر کوڈی، کوڈی، کوڈی کردا پیا۔ سرداراں دا پت سانجھے پنجاب کبڈی کلب ولوں، عامر شکیل بندیشے ولوں، عاصم تارڑ ولوں، ایہہ ورکاں دے پت عتیق ورک ولوں۔ راجا نکلیا باہر، راجا، راجا، پر نمبر ڈوگر دا، نمبر ڈوگر دا، نمبر ڈوگر دا۔ کبڈی پاؤن واسطے منڈا ٹر پیا علیم گجر۔ وی آ گیا منڈا گجراں دا، آ گیا علیم گجر۔ جنہاں ہرا پایا تاں چٹا چویا، بئی ضد تے آ کے چھڈی، پت گجراں دا پڑ وچ آ گیا۔ کھیڈن آ کے کبڈی۔ آؤ دیکھاں گے ادھرلے بنے، آؤ لگ گیا شہروز جنجوعہ، راجا جہانزیب جنجوعہ جی دیکھنا، پنڈ 226، اپنے علاقے دا مل کبڈی دا، پر پوائنٹ ہو گیا علیم گجر دا، پوائنٹ ہو گیا علیم گجر دے کھاتے۔ اور ویرا شہری گجر، شکیل کبڈی کمنٹیٹر، شہری گجر، ارسلان کمبوہ، ایہناں ویراں جوڑیا موڈھے نال موڈھا، سوہنا کبڈی میلہ دتا ترتیب۔ کبڈی پاؤندا پیا منڈا انصر ڈوگر، اک واری فیر ڈوگر دی کبڈی۔ آ لگا جانی جٹ، دلاں دا جانی، سر شمیر، جانی جٹ، جانی جٹ، انصر ڈوگر، بھیل، سانھاں دا بھیل، دھرتی ہلدی پئی، زور لگدے پئے۔ صدقے، صدقے کہ سینے دے وچ وج کے ملیا، بدراں وانگر گج کے ملیا۔ تے اک ملنا چیتے کیتا، اج میں تینوں رج کے ملیا۔ ادھر آ جانی جٹ، وڈا جپھا تیرے واسطے، وڈے انعام۔ جناب چوہدری آصف سہوترا، ساڈے اچیچے پروہنے، اورنگزیب خان، حاجی شوکت علی سندھو، اطہر منیر بھنڈر صاحب، چوہدری نصراللہ ڈھلوں صاحب، چوہدری مظہر کمبویا صاحب، بہت بہت شکریہ۔ چوہدری زمان کمبویا، آ چکیا منڈے نے پٹ۔ چوہدری بابر کمبویا جی، دیکھیو منڈا، زور لگدے پئے، پر بھجنا جان چھڈا کے بہت اوکھا۔ نال ڈاڈھیاں دے جدوں میل پے جے، کی مجال اے بلے نہ پھر اس دی، جس لکڑ تے مٹی دا تیل پے جے۔ جاپھیا ادھر آ، جاپھیا تیرے واسطے شہزادے انعام آ۔ جاپھیا ادھر آ، سٹیج تے تیرے واسطے انعامات ہونے آ۔ سٹیج تے بیٹھے آ حاجی ڈون جیالے والا، گراؤنڈ چ آ جے۔ ادھرلے بنے مبارک علی، مبارک علی، مبارک علی، او جاندا ای شوق دا، گڑ کھاندا گنے چوک دا۔ ادھر آ مبارک علی سرگودھے والیا، تیرے واسطے چوہدری اطہر منیر بھنڈر صاحب، چوہدری اورنگزیب صاحب، چوہدری نصراللہ ڈھلوں، انٹرنیشنل کبڈی پروموٹر مظہر حسین کمبوہ صاحب، آصف سہوترا صاحب اور نال چوہدری شوکت علی سندھو صاحب۔ ادھرلے بنے او دیکھاں گے، ادھر سانھاں دے پڑ پئے آ۔ او سنگھیڑا، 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 او ٹوٹ گیا جندر نا منڈا۔ چیمہ ٹائم the ڈنڈا تے پھڑ گیا سی منڈا، پر ہن میدان دسے گا گل کدھر گئی۔ ریفری دی گل سنو سر، نہ پریشان کرو، ریفری پریشان نہ کرو پلیز۔ ریفری کی آہندا؟ یار ریفری دی گل سنیا کرو کائنڈلی، کوچ ڈسپلن لیاؤ، حوصلہ رکھیا کرو۔ وڈے کھڈاری جو، وڈے کوچ جو، جگرے وڈے کرو کہ کھیڈاں سجنو جنگ نہیں ہوندیاں، نالے جتاں وی کدی منگ نہیں ہوندیاں۔ عتیق بھائی، فاروق گجر جی ریفری، بھائی عتیق ریفری، فاروق گجر صاحب ریفری پلیز۔ ریفری کی آہندا؟ ریفری صاحب فیصلہ دو، ریفری صاحب فیصلہ۔ یار ریفری کاہدے، فیصلہ دو پلیز، کی کرن ڈئے او؟ ایمانداری نال فیصلہ دو، تہاڈی گل تے پھل پرو دیاں گے انشاءاللہ۔ ریفری صاحب، بھائی عتیق کی آہندے نیں؟ پوائنٹ کی نیں؟ پوائنٹ کون لکھن ڈیا؟ پوائنٹ دسیں۔ ٹھیک اے ذوالقرنین صاحب، ریویو کمیٹی اجے آئی نہیں۔ جی یار، گیٹ تے بھائی حاجی عمران صاحب برکت بستی والے آ جناب، اوہناں نوں رستہ دیو۔ اگے لنگھا یار۔ حاجی عمران صاحب برکت بستی والے جناب، ساڈے کبڈی پروموٹر اور شانِ لوپوکی کبڈی کلب نمبر 15، سانجھا پنجاب کبڈی کلب نمبر 21۔ پوائنٹ پینڈنگ کر لو، پینڈنگ کر لو۔ ہاں، ریویو ویکھدے نیں، اج نا فیصلہ ہویا۔ ہنے فیصلہ بھائی شکیل آ جاندا، عامر، فیصلہ آ جاندا، جیہڑا فیصلہ ہوندا آپاں دس دیندے آں۔ کبڈی دا رکن دو، دن ڈبدا پیا، مہربانی۔ اگر اک نمبر توں ہار جیت ہوئی تے آپاں ایہدا کوئی حل کڈھاں گے۔ جی، کبڈر دا نام رانا ثقلین، ثقلین راجپوت، پنڈ 123، جڑانوالہ روڈ، فیصل آباد۔ ٹوکا فیر چمبڑ گیا، ٹوکا فیر لگ گیا جی۔ اوہ ٹوکیا، بھار تولدا پیا جانی جٹ، جٹاں دا پت کہندا نہیں یاری جٹ دی، تے توں تاں مچھاں اوہ ببے جیہڑا اوکھے ٹٹدے آ۔ ادھر آ جٹا، تیرے انعام، تیرے واسطے چوہدری نصراللہ ڈھلوں برادری سٹیج دے اپر آ، چوہدری شوکت علی صاحب، میرا بھائی اطہر منیر بھنڈر انشاءاللہ چیئرمین، تیرے واسطے انعامات دیاں باسن جناب اورنگزیب خان صاحب۔ کبڈی دے کے رانے چاند دی۔ چل وی آ گیا رانا چاند آ گیا۔ پورے جوگاں دے چار جاپھی کھڑے آ۔ ادھرلے بنے کہندے احمد رضا شرفی کھڑا۔ او لگ گیا احمد رضا شرفی۔ او پر او دیکھو ذوالقرنین۔ ادھرلے بنے کہندے ٹرائی کیتی پر احمد رضا شرفی، شرفی، رانا چاند، احمد رضا شرفی، شرفی پر پوائنٹ ہو گیا رانے چاند دا۔ پوائنٹ ہو گیا رانے چاند دے کھاتے۔ بہت شکریہ مرزا منیب صاحب، جناب طیب آئرن سٹور جگدے، جناب گوجرا سمندری روڈ، میرے واسطے محبتاں، thank you. زندہ باد جی۔ اور جناب حاجی شوکت علی سندھو صاحب میرے بھائی نیں وڈے، محبت والے جی نیں، جناب ولوں میرے واسطے 5000 روپے دا مان اے۔ حاجی شوکت علی سندھو صاحب، بہت بہت شکریہ، بہت مہربانی، so thanks, love you very very much. Kabaddi پاؤندا پیا منڈا رانا اتا، رانے اتے دی ریڈ، اٹیک، حملہ، مشکاں رنگ، مان متیے، روپ گمان بھریے، انکھیلیے شہر شبیلیے نی، عاشق بھور فقیر تے ناگ کالے، باجھ منتر مول نہ کیلیے نی۔ ذوالقرنین ڈوگر، ڈوگر تے رانا اتا، تے سانھاں دا آ جاندا ای شوق دا، گڑ کھاندا گنے چوپ دا۔ ادھر آ راجپوتا، تیرے سٹائل توں قربان جاواں۔ چوہدری نصراللہ ڈھلوں، چوہدری اظہر حسین کمبوہ، تیرے واسطے مان چوہدری بابر حسین کمبوہ، چوہدری اورنگزیب خان۔ کبڈی اک واری فیر، اک واری فیر، اک واری فیر شیش ناگ مبارک علی۔ لالا عثمان کمبوہ سٹیج تے آ جے۔ آ گیا مبارک علی سرگودھے والا۔ چل وی سرگودھے والیا، او لگ گیا عاصم راجہ، پنڈ 42 گاڈے، پرانا لوپوکی۔ او دیکھاں گے۔ اوہ دیکھاں گے آصف راجے نے ٹرائی کیتی پر پوائنٹ ہو گیا۔ مبارک علی دا، مبارک علی آیا سٹیج تے۔ تیرے واسطے چودھری نصر اللہ ڈھلوں، حاجی شوکت علی سدھو صاحب، مظہر حسین صاحب دا شکریہ، چودھری اورنگزیب صاحب، thank you جی۔ اور جناب واصف علی والا، چودھری واصف علی والا اچیچا طور تے غلط کردا پیا ساڈا معزز مہمان۔ ایدھر کبڈی پے گئی آ، ایدھرلے بنے زور لگدے پئے آ۔ سنگھیڑا، علیم گجر سنگھ، ایدھرلے بنے گجراں دا پت، اودھروں دھکے وجدے پئے پر نمبر علیم گجر دا۔ علیم گجر سٹیج تے بے باک کبڈیاں پائیاں، نان سٹاپ کبڈیاں پائیاں۔ شہزادیا، آ سٹیج تے تیرے واسطے انعامات۔ پہلے ہاف دی کھیڈ مکی آ، پوائنٹ آپاں تہاڈے نال شیئر کردے آں۔ اک واری فیر سب معززین دا، خصوصی طور تے پنڈ اڈا پل 45 دے سارے وسن والے دا شکریہ ادا کراں گے۔ شکیل حسین کبڈی کمنٹیٹر، شہری گجر، ارسلان کمبوہ، ایہناں بھائیاں دا بہت بہت thanks. بس، بس۔ ہاں؟ بس ٹھیک ہے، میں نہیں آؤنا۔ اور انشاءاللہ اتوار والے دن انشاءاللہ 221 ننگلی دی دھرتی، اوتھے انشاءاللہ سپر فور کبڈی کپ ہوئے گا۔ اتوار والے دن 221 ننگلی، عدیل بڈھا، شان بڈھا، بڈھا برادراں دیاں محبتاں۔ انشاءاللہ اتوار والے دن 221 ننگلی۔ لو جی، سمندری دے ممبران جنہاں دا پکا نا مان سمان ہوئے گا، استاد محترم استاد سلیم سیمی جٹ اور نال نال بھائی زاہد جٹ اور عدنان باٹھ تے بابر گجر، ایہناں دا پکا نا مان سمان ہوئے گا ساڈے۔ بس، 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 بس۔ اور شانِ لوپوکی کبڈی کلب نمبر 20 اور سانجھا پنجاب کبڈی کلب نمبر نے 23۔ 3 نمبر دا فرق اے۔ بہرکیف ہر میدان چ کہی دا کہ وتھ تے سجنا وتھ ہوندی اے، بھاویں ہووے وال برابر۔ اور راجہ جہانزیب جنجوعہ صاحب، اچیچا طور تے شہروز جنجوعہ صاحب دے والد محترم، میرے واسطے اچیچا طور تے 2000 روپے دا مان اے۔ جناب دی محبت دا بہت شکریہ، بہت۔ میرے شہروز میرے دیکھن لگ پیا، کہندا ابا پیسے دئی جان ڈیا، تیرے بہت کھڑکنیاں تیرے، لگی سمجھ۔ جی لو جی، سمندری کبڈی کمیٹی دے ممبران استاد سلیم سیمی جی، استاد سلیم سیمی جٹ جی، عدنان باٹھ جی، بھائی زاہد جی اور بھائی بابر گجر، چوہاں واسطے پکا جناب ساڈا ویر ارسلان کمبوہ، جناب ایہناں ولوں یاراں دا یار کبڈی کلب ولوں پکا مان سمان ہون گیا۔ بہت شکریہ۔ صاحب ببر شیر۔ لو جی، جناب استاد محترم ملک سبزو شاہ صاحب، ایہناں تے وی پگ بنھنی اے۔ اور ایہہ ساری سمندری کبڈی کمیٹی، ایہناں دے ممبران واسطے، استاد سیمی جی واسطے میرے بھائی ارسلان کمبوہ ولوں اچیچا طور تے سنمان۔ استاد سیمی صاحب ایدھر آیو، زاہد جٹ جی ایدھر آیو، بابر گجر جی ایدھر آیو۔ گل۔ لو جی، بہت شکریہ جناب شکیل کمنٹیٹر محبت، جناب استاد محترم ملک سبزو شاہ جی، تہاڈا بہت شکریہ کہ تسی 45 دی سرزمین تے آئے، تہاڈی محبت دا بہت بہت زیادہ شکریہ۔ اور ہاں جی، سمندری کبڈی کمیٹی اور شکیل جٹ مرحوم اور ریاض صدیقی مرحوم میموریل کبڈی کپ تے اچیچا طور تے سمندری کبڈی کمیٹی دے ممبران نوں ایہہ دستار بندی تے پگاں نال سنمان کیتا جا رہیا۔ میرے بھائی ارسلان کمبوہ ولوں، شہری گجر ولوں، شکیل حسین کبڈی کمنٹیٹر ولوں، بابر گجر دا، عدنان باٹھ دا، عدنان جٹ دا، بھولے دا، میرے شہزادے بھولا گجر 203 والا شہزادہ، استاد سیمی دا سنمان کیتا جا رہیا۔ سمندری کبڈی کمیٹی نال محبت کیتی جا رہی اے۔ So thanks, love you very much Pakistan. بہت شکریہ۔ بابر گجر جی، بہت شکریہ۔ یار، اک واری تاڑیاں مارو سمندری کبڈی کمیٹی واسطے، ٹکا کے تاڑیاں۔ جناب استاد سلیم سیمی جٹ جی، جناب ایہہ تہانوں مبارک اے۔ تسی جناب اج دے کپ نال محبتاں سانجھیاں کیتیاں، کپ کامیاب ہو رہیا۔ بابر گجر بھرا، زاہد جٹ جی، استاد عمران بھولا گجر جی، رانا منیب اللہ جی، عدنان باٹھ جی، پوری سمندری کبڈی کمیٹی اج دے اس کپ نال، ساڈے اس کپ نال جنہاں نے محبت کیتی، شکیل کمنٹیٹر نال پیار کیتا، ساڈے نال پیار کیتا، رل مل کے اسی کپ کرایا۔ اک واری یاراں دا یار کبڈی کلب، سمندری کبڈی کمیٹی دے 45 واسطے ٹکا کے تاڑیاں۔ بہت شکریہ۔ اور سٹیج تے تشریف فرما نیں چوہدری نصر اللہ ڈھلوں، انٹرنیشنل کبڈی پروموٹر، PRB بندیشہ، رائل بیلجیم کبڈی کلب دے پروموٹر چوہدری بلال بندیشہ نال گوڑھیاں سنگتاں نال بیٹھے آ، چوہدری مظہر حسین کمبوہ صاحب، بہت شکریہ، چوہدری اورنگزیب صاحب، چوہدری اطہر بھنڈر صاحب، انشاءاللہ چیئرمین چوہدری مظہر بھنڈر صاحب، اوہناں دا وی شکریہ، حاجی شوکت علی سندھو صاحب، چوہدری آصف سہوترا صاحب، حاجی افضل صاحب، اور نال نال شکریہ ادا کریں گے علی محمد ساجد گجر، اوہناں دا وی شکریہ۔ فیصل حمید گجر صاحب اور محمد صادق صاحب، سابقہ فٹ بالر، دیگر جنے وی پروہنے، سب دا شکریہ۔ جی، بہت شکریہ جی۔ ٹیماں دا لین اپ نے، ساڈے معزز مہمان چوہدری نصراللہ ڈھلوں صاحب نوجواناں نال ملاقات کرن گے۔ لفظ زندہ باد کہ ہاں میرے مالکا، بتھیری بلے بلے، گڈی انج ہی چڑھاویں، ہن لاہویں نہ توں تھلے، انج ہی ساڈی نبھی جاوے قول تے قراراں نال، جیہڑی ساڈی بنی اے بنائی رکھیں یاراں نال، جیہڑی ساڈی بنی اے بنائی رکھیں یاراں نال۔ ٹیماں لائن اپ ہو جاؤ پلیز، کھڈاری سارے لائن اپ ہو جاؤ، بہت شکریہ۔ ٹیماں، جنجوا جی ایدھر آ جاؤ، لائن تے آ جا، میں تینوں شیروز کہن ڈیا، توں جان دے بہت تنگ کرن ڈیا۔ لائن اپ، ایدھر لائن تے آ جاؤ۔ ریفری صاحب، صاحب کمبوہ جی، لائن تے پلیز۔ استاد وسیم راجہ صاحب، لائن اپ پلیز، تسیں ریفری ہو ماشاءاللہ، ٹیماں لائن اپ کرو۔ عدنان جٹ، ٹیماں لائن اپ۔ ڈرون یار ایتھے آوے، ٹیماں لائن اپ کراؤ جی۔ اور ساڈے معزز مہمان جناب اطہر منیر بھنڈر صاحب، چوہدری نصراللہ ڈھلوں صاحب، بابر حسین کمبوئیہ اور نال نال چوہدری اورنگزیب خان صاحب، نوجوان کھڈاریاں دا یادگاری ملاقات، گروپ فوٹو سیشن ہوئے گا کھڈاریاں دے نال۔ سر، ٹائم تھوڑا، دن ڈبدا پیا وا، دن ڈبدا پیا، کھڈاریاں نال ملاقات کراؤ پروہنے دے۔ شکیل حسین، کھڈاریاں دے نال معززین دی ملاقات کرواؤ۔ جی، احمد رضا شرفی، ویہندا پیا ویر عاطف یعقوب چیمہ وی کھیڈ نوں، صدقے زندہ باد۔ بہت شکریہ حاجی محمد عمران صاحب، تہاڈی محبت دا بہت شکریہ کہ جناب ولوں اچیچا طور تے محبت 1000 روپیہ۔ حاجی عمران صاحب، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ سو thanks حاجی محمد عمران صاحب، صدقے زندہ باد جی، جناب ولوں محبت تے پیار ہے۔ ایدھر موٹر سائیکل 70 سی سی 2025 ماڈل صدقے۔ بہت شکریہ۔ اور مرزا منیب صاحب طیب، آئرن سٹور 45 اڈا اور طیب سینٹری سٹور جگدیو روڈ، جناب مرزا طیب صاحب، بہت شکریہ۔ اور جناب جنے وی ساڈے ویر جنہاں نے خصوصی محبت کیتی آ، جناب ساریاں دا بہت بہت زیادہ شکریہ، جنہاں نے خصوصی محبتاں کیتیاں اج دے اس کبڈی کپ نال، اج دے اس کبڈی میلے نال جنہاں نے خصوصی محبت سانجھی کیتی آ، جناب سارے ویراں دا بہت بہت زیادہ شکریہ، جنہاں دیاں خصوصی محبتاں، جناب انہاں دی محبت دا، انہاں دے پیار دا بہت زیادہ شکریہ۔ جنے وی ساڈے جنہاں نے خصوصی تعاون کیتا، محترم بھائی عبداللہ کمبوہ صاحب، مظہر حسین کمبوہ صاحب، رانا ماجد صاحب، جی سی کرسٹ پیزے والے، اور احمد سعید صاحب، احمد پنسار سٹور، اڈا 45، مرزا طیب صاحب، طیب سینٹری سٹور، اڈا 45، رانا محمد رمضان خان صاحب، ایہہ جناب ساڈے سلائس آف ہیون پیزے والے، ڈاکٹر معظم کمبوہ، لائف کیئر میڈیکل سٹور والے، مرزا منیب صاحب، طیب آئرن سٹور والے، ایم قیوم کمبوہ، الکریم ہوٹل والے، اور ایم فیضان، فیضان ناشتہ پوائنٹ، حاجی افضل صاحب، بہت شکریہ۔ ادھرلے بنے جناب ساڈے اج دے چیچے پروہنے حاجی شوکت علی سندھو صاحب سٹیج تے بیٹھے آ، اور ساڈے گراؤنڈ دے وچ چوہدری نصراللہ ڈھلوں۔ اور بھائی نصراللہ ڈھلوں بندیشہ نال ویسے بہت پیار آ، مشکل بندیشہ جی۔ اب بندیشہ تے اپڑ اپڑ کے ملدے نیں۔ جناب نصراللہ ڈھلوں صاحب، so thanks you very much. کدی بلال بندیشہ، کدی عامر شکیل بندیشہ۔ ایدھر کبڈی پے گئی جو، ایدھر پے گئی کبڈی اک واری فیر۔ رانا عطا میدان دے وچ کوڈی کوڈی کردا پیا منڈا، بلے بلے کرائے گا۔ ہاں جی، ادھرلے بنے رانا عطا، آؤ لگ گیا ادھرلے بنے، بھائی کر لیا بن کے۔ آؤ دیکھاں گے، عبیداللہ سنگھیڑا، سنگھیڑا، او ہو ہو، آؤ جاندا منڈا رانا عطا، پوائنٹ ہو گیا رانے عطا دا۔ اگلی ریڈ تے کون آئے گا؟ رانا ثقلین بھورا، کبڈی پاؤن واسطے منڈا دھرتی ماں نوں ٹیک کے متھا۔ آ گیا رانا ثقلین بھورا، چل پئی رانے عطا دے کبڈی، منڈا راجپوتاں دا، کردا پیا ہے کہندے کمال رانا، بنیا ہویا جگ بے مثال رانا، تے مان بن کے پنجاں پانیاں دا، وچ پڑ دے پاؤندا دھمال رانا۔ ایدھرلے بنے رانا ثقلین بھورا، او لگ گیا ادھرلے بنے، لگ گیا کہندے، ایہہ لگدا جانی لگا، ایہہ او دیکھاں گے جانی، جانی، جانی۔ بابا جی رنگ علی سرکار دی دھرتی، شہر شمیر، او دیکھاں گے ایہنوں کہندے جانی، جانی جٹ۔ آ صدقے جٹا۔ او جٹا، 1000 میرے واسطے شہزادے حاجی شوکت سندھو صاحب ولوں انعام میرے ببر شیر واسطے۔ نکی عمر چ وڈیاں ملاں ماردا پیا منڈا، تیرے واسطے سنمان حاجی شوکت علی سندھو صاحب۔ او لے میرے شہزادے، 1000 روپیہ تیرے ادھروں انعام ای۔ ایدھر کبڈی پاؤندا پیا رانا چاند، پنڈے وچ کوڈی، پیراں وچ پھرتی، لس لس کردی پئی منڈے دی جوانی، اٹیک کرن واسطے تیار۔ ادھرلے بنے ٹچ مارن دی کوشش کردا پیا ذوالقرنین ڈوگر نوں۔ آ لگا اک واری فیر منڈا جنجوا، شہروز جنجوا، جنجوا، پر نمبر ریڈر دے کھاتے، نمبر کبڈی دے کھاتے۔ لو جی، نمبر 23، 23 برابر۔ او کنے دسیا بھائی، کون آیا؟ ایدھر ریڈ ودھ ہو گئی ہے۔ ہاں جی، اک اتے جی استاد جی، اوکے جی استاد، فاروق اک نمبر تے آ۔ چل بئی آ گئے دوویں بندے ریڈ تے، فیر منڈا چودھری نصراللہ ڈھلوں جی، تہاڈا بہت شکریہ۔ ہاں، چودھری اورنگزیب صاحب، thank you. Stage تے مظہر حسین کمبوہ صاحب، قادری کریانہ سٹور والے، آصف سوترا جی دیکھنا، اودھرلے بنے آؤ ٹرائی کر لئی، ٹوکا، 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 ٹوکا لگ گیا منڈا۔ آؤ ٹوکے دیاں ٹرائیاں، ہکاں وچ ہکاں پوریاں وجدیاں۔ آؤ دیکھاں گے کہ پڑ پے گئے نیں سانھاں دے تے کوڈی دے میدان اندر پتے لگ گئے نیں جاناں دے۔ نمبر شامل لوپوکی کبڈی کلب دے کھاتے، صاحب کمبوہ دے کھاتے۔ کبڈی پاؤن واسطے منڈا، ایدھروں انعام وردے پئے منڈیاں واسطے۔ کبڈی پاؤن واسطے علیم گجر، 172 گاہ بخش جمال، بابا کبڈی پاکستان، بابا جی سلیم گجر دا پینڈو منڈا۔ کدی انور پہلوان دیاں ہوئیاں گلاں۔ علیم گجر، گجر، گجر اٹیک کردا پیا۔ اور نکلیا ذوالقرنین ڈوگر۔ نا، کیا کرتے ہو بھائی، ایسے نہیں چلے گا پلیز۔ جھوٹا ہی کھہ گئے ہو، کلیاں ویکھ کے تے ہن دو دو پے گئے ہو۔ نمبر کبڈر دا، نمبر ریڈر دا۔ کبڈی پاؤن واسطے منڈا مبارک علی ماکھا۔ چل پئی ماکھیا۔ بہت شکریہ جی لالا عثمان جی، تہاڈا بہت شکریہ۔ حاجی عمران صاحب، اوہناں دی نمائندگی ساڈے واسطے، محبتاں پیار تے تہاڈا شکریہ۔ کبڈی دی آ گیا دوویں بنے مبارک علی سرگودھے والا۔ آؤ لگ گیا اودھرلے بنے جانی، آؤ جانی جٹ، جانی جٹ دا مبارک علی سرگودھے والا۔ پوائنٹ ہو گیا مبارک علی دے کھاتے۔ اگلی ریڈ تے نمبر ماکھے دے کھاتے۔ ایدھر آ مبارک علی، تیرے واسطے ڈھلوں برادران، سندھو برادران، سٹیج دیاں پگاں ولوں، علاقے دے پردھاناں ولوں مان، چودھری اطہر منیر پنڈر، چودھری اظہر کمبوہ، لفظ زندہ باد، چودھری اورنگزیب خان۔ کوڈی پاؤندا پیا منڈا رانا عطا، نکلیا فیر اک واری سنگھیڑا جٹ، زور دھکا، پر نا، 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 جت کے ہی جانا، اج جانا نہیں او ہار کے۔ ٹپو اج جاپھیاں نوں عطا چھالاں مار کے۔ کبڈی عبداللہ ڈوگر دی۔ چل بئی آ گیا سردار عبداللہ ڈوگر۔ چل بئی ڈوگرا، جیہڑی مظہر حسین کمبوہ جی دیکھنا، اطہر منیر پنڈر صاحب دیکھنا، نصراللہ ڈھلوں جی دیکھنا۔ آ گیا سردار عبداللہ ڈوگر، گجکوٹ والا منڈا۔ اودھر جانی جٹ، اودھر کھڑا ٹوکا، اودھر مان گاڈی کھڑا، 45 گاڈی پرانا لوپوکی، نال آصف راجا کھڑا۔ او لگ گیا ٹوکا، ٹوکا، ٹوکا تے سردار عبداللہ ڈوگر، ڈوگر تے ٹوکا، پر پوائنٹ ہو گیا سردار عبداللہ ڈوگر دے کھاتے۔ اگلی کبڈی تے فیر کون آئے گا؟ کبڈی پاؤن واسطے رانا چاند، منڈا راجپوتاں دا۔ چل بئی رانا چاند، پا دے کبڈی کہ تیرے حال حوالے چنگے لگدے نیں، بئی دل نوں تیرے چالے چنگے لگدے نیں۔ سچے منڈیاں گھر دا گاڑا سارے ہوندے نیں، پر پتر انکھاں والے چنگے لگدے نیں۔ آ زیادتی آ۔ ٹیکنیکل۔ اینے دھکے چودھری، نمبر ریڈر دے کھاتے۔ بھٹی اطہر ویر دی گل سنی ذرا۔ صدقے زندہ باد۔ ایدھروں کبڈی پاؤن واسطے منڈا اور کوٹ رادھا کرشن توں ساڈے متر اپڑے ہوئے نیں اچیچے طور تے کبڈی ویکھن واسطے۔ ایدھر کبڈی، ایدھر کبڈی، ایدھر جانی جٹ، ایدھر ثقلین، جانی جٹ نا، صدقے بازیاں، زور، دھدل اڈدی پئی آ، صدقے جانی جٹ گٹ پھڑدا، قینچی کدی ماردا اے، کری جاندا اے ساہی پریشان جاپھی۔ جانی ناں اے دلیر اس گبھرو دا، سر شمیر دا ہے طوفان جاپھی، طوفان جاپھی، طوفان جاپھی، جانی جٹ، جٹ۔ عابد بھنڈر صاحب کتھے نیں؟ عابد بھنڈر صاحب، ڈھول، مزمل بھائی ڈھول بند کریو۔ عابد بھنڈر صاحب کتھے آ؟ عابد بھنڈر صاحب، جدوں اطہر بھنڈر صاحب تہانوں سد رہے، اوتھے کبڈی دیکھ رہے بھنڈر صاحب۔ اور آصف سوترا صاحب ولوں تیرے واسطے 1000 روپیہ۔ بہت شکریہ جی محمد صاحب گجر جی، تہاڈا وی شکریہ۔ کبڈی تے آ گیا رانا عطا۔ چل بئی رانا عطا، ایہہ شکیل کمنٹیٹر نے دھن دھن کراتی میرے چھوٹے ویر نے، نال اسیں وی موڈھا جوڑیا اور 45 دی دھرتی تے دھن دھن ہو گئی اے کبڈی والی۔ آؤ دیکھاں گے ایدھرلے بنے احمد رضا شرفی، حافظ آبادیا، حافظ آبادیا، پر پوائنٹ رانے عطے دا۔ رانا عطا، رانا عطا الرحمان، چک نمبر 40 کعبے۔ اودھروں کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ، ایسے میدان چ کدی لالے جابر دیاں ہوئیاں گلاں، کدی علی ظفر کمبوہ دیاں ہوئیاں گلاں، کدی لالا عبیداللہ کمبوہ شیرِ پنجاب، کدی لالا صغیر مرحوم۔ آہ ویکھنا پینا، آہ ویکھنا پینا، کدی تجمل باجوے دا نام آؤندا سی۔ گٹ پھڑیا راجے عاصم نے، راجے دا گٹ تے پھڑدا گھٹ، نہیں پھڑ کے چھڈدا، ایہہ جھنڈے گڈدا، جھنڈے گڈدا، جھنڈے گڈدا عاصم راجا، راجا، راجا۔ ادھر آؤ، آپ کے لیے کیش انعام آ چوہدری نصراللہ ڈھلوں۔ سٹیج تے تیرے واسطے راجا، راجا شہزادہ تیرے واسطے انعام ورن گے۔ آصف سہوترا جی انعام، اطہر منیر بھنڈر میرا بھرا انعام، نوجوان سیاستدان انعام وردے پئے۔ ٹوڈی رانے چاند جی۔ چاند آ گیا۔ چل وی رانا چاند۔ اور دیکھاں گے ادھرلے بنے۔ اور ٹرائی کیتی پر پوائنٹ ہو گیا ایس ٹائم رانے چاند دے کھاتے۔ بہت شکریہ احمد سعید صاحب، احمد پنسار سٹور، سکھدیو روڈ، اکا 45، میرے واسطے 1000 روپیہ محبتاں۔ بہت شکریہ احمد سعید صاحب، تہاڈا بہت شکریہ۔ احمد پنسار سٹور، سکھدیو روڈ، اکا 45۔ کبڈی تے آ گیا مبارک علی، سرگودھے والا منڈا۔ چل وی مبارک، پا دے کبڈی۔ او لگ گیا ادھرلے بنے، او موہرے ہو گیا منڈا ٹوکا، ٹوکا تے مبارک علی، مبارک علی تے ٹوکا، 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 مبارک علی دا۔ ایہہ ٹوکے تے گیا لگا تاں مطلوبہ چیتے ہوندا، پت نہ پگ بھرن والا جاپھی سی۔ ایسا جاپھی متھیا گیا کہ جیہنے پورے 40-40 منٹ گراؤنڈ تے اڈی نہیں لائی، اڈیاں چک کے 40-40 منٹ زور لاؤن والا منڈا مطلوبہ۔ ادھر ذوالقرنین ڈوگر پر گڈیاں سپیڈر، گڈیاں سپیڈر، پھاٹک وڈے، پھاٹک وڈے، صدقے ذوالقرنین، ذوالقرنین، پھس گئی جان شکنجے اندر، جیوں ویلن وچ گنا، پر نہیں، نکل گیا، نکل گیا منڈا، نمبر لے گیا علی رضا۔ علی مطلوب بھرا، سواد آؤندا ای، صدقے، زندہ باد، زندہ باد۔ ادھروں کبڈی پاؤن واسطے اجا گجر، چل پئی اجے، پا دے کبڈی۔ اجا میدان دے وچ اک واری فیر کوڈی کوڈی کردا پیا اظہر حسین، ڈولے تے سکھاں دی تریتڑی، کاپی چار، چارے تیار بر تیار۔ او پھڑیا گٹ اک واری فیر نکل کے راجے نے، راجا گٹ تے چنگی بھری، لیکن نمبر ریڈر دے کھاتے۔ چوہدری زبیر احمد صاحب آف یو کے، چوہدری نصراللہ ڈھلوں صاحب دے نال بیٹھے آ۔ چوہدری زبیر احمد صاحب آف یو کے، بہت شکریہ۔ اور مرزا منیب صاحب، مرزا طیب صاحب اور احمد سعید صاحب، بہت شکریہ۔ میرے واسطے وڈے انعامات، ایہناں دا شکریہ۔ ادھرلے بنے آ گیا فیر ریڈ تے رانا تا۔ آؤ دیکھاں گے ادھرلے بنے ٹرائی کر رہی بڑا مل کبڈی دا احمد رضا شرفی، شرفی حافظ آبادی آ۔ آؤ دیکھاں گے دوجے بنے رانا تا اور ادھرلے بنے اذان دا آپاں وقفہ لینے، فیر دوبارہ جڑدے آں۔ اتیا پتر سٹیج تے آ، توں کوڈی بڑی پاؤن ڈیا۔ پیسے بھیجے نا شبیر کو۔ جناب میاں محمد ساجد صاحب، سابقہ فٹ بالر، بھائی شبیر ولوں جناب میرے واسطے انعام بھیجیا، بہت شکریہ۔ میاں محمد ساجد صاحب، سابقہ فٹ بالر، 45 اڈا، میرے واسطے وڈا انعام۔ ادھرلے بنے دیکھاں گے عاصم راجا، راجا، راجا لوکوکی والے، مارو تاڑیاں راجے دیاں۔ ادھر آ، ادھر آ عاصم۔ اک بھٹی، راجا عاصم ادھر آ، تیرے واسطے میرے بھائی اطہر منیر بھنڈر، انشاءاللہ چیئرمین، چوہدری نصراللہ ڈھلوں ولوں چیچا طور تے کیش انعامات نیں۔ جی شہزادیا۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر میدان دے وچ۔ ایدھر چودھری نصراللہ ڈھلوں نوٹاں دیاں کردا پیا میرا شہزادہ بادشاہ کہ یاراں نال یاریاں نبھائیاں نال جانیاں، سچے دلوں جیہڑیاں نیں لائیاں نال جانیاں۔ او پے گئی کبڈی، او زور، او دھکے وجدے پئے، چکیا منڈا، بھار تولدا پیا، دھدل اڈدی پئی۔ صدقے میاں محمد ساجد صاحب آف دبئی، سابق انٹرنیشنل فٹبالر، چودھری امجد جٹ، مزہ لیندے پئے چودھری امجد جٹ جی، ویکھو جتھے وردے پئے۔ ایدھر آ شہزادیا، تیرے واسطے چودھری نصراللہ ڈھلوں، انعامات چودھری امجد جٹ پاکستان آرمی اور چودھری محمد زبیر صاحب یو کے توں آئے ہوئے ساڈے متر، بہت شکریہ۔ پر پانیاں نوں تانگھ اے پتناں دی تے پردیسیاں نوں آس اے وطناں دی۔ زبیر بھاجی، پنڈ چیتے آؤندے انگلینڈ جا کے کہ ککر، ٹاہلی، بیری، نماں، پپل، توت تے بوہڑ نہ بھلے، وٹاں بنے نہر دا کنڈھا، اج تک پنڈ دے موڑ نہ بھلے، تے جموں تے امرود نہیں بھلے، نہ ای امب لسوڑے بھلے، نہ اوہ بھلڑ پنجیری بھلی، نہ پنیاں نہ پوڑے بھلے، تے اک ڈنیاں دی روہ نہیں بھلی، لسیاں دے اوہ کول نہیں بھلے، سنگھنے ددھ دی کھیر نہیں بھلی، گڑ دے مٹھے چول نہیں بھلے، ککر، ٹاہلی، بیری، نماں۔ اور بہت شکریہ۔ مینوں سمجھ آ گئی۔ بہت شکریہ زبیر بھاجی، so thanks, love you very much. England توں میرے واسطے انعامات نیں، جناب دی محبت دا بہت شکریہ۔ سو thanks, اس قابل سمجھیا میرے واسطے اچیچے طور تے۔ کوئی گل نہیں۔ جی، بہت شکریہ۔ اور مرزا منیب صاحب، طیب آئرن سٹور، احمد پنسار سٹور، بہت شکریہ۔ احمد سعید صاحب، تہاڈا شکریہ۔ آ گیا ایدھرلے بنے ریڈ تے ملا فیر، چل ببر شیرا پا دے کبڈی۔ اودھرلے بنے مان گاڈی، مان گاڈی لک ہو گئی یارا، پر پوائنٹ ہو گیا ریڈر دے کھاتے، پوائنٹ ہو گیا کبڈر دا۔ اگلی کبڈی تے کون آئے گا؟ کبڈی پاؤن واسطے منڈا بالکل تیار بر تیار، منڈا راجپوتاں دا رانا چاند۔ چل پئی رانا چاند، احمد شکیل بندیشہ، چودھری نصراللہ ڈھلوں، نال نال۔ پر کس طرح عشق خماری جاندی، پٹھی چھال نہیں ماری جاندی، تے سوہنے عقلاں انج کھوہندے نیں، دانیاں دی مت ماری جاندی، تے اصلاں نال جے لائی ہووے، فیر نسلاں تیکر یاری جاندی۔ اصلاں نال جے لائی ہووے۔ ایدھر آ چاند، ایدھر آ شہزادہ، چودھری نصراللہ ڈھلوں تیرے واسطے انعامات نیں، اور میرے بھائی اطہر منیر بھنڈر انشاءاللہ چیئرمین انعامات دیاں بارشاں، حاجی شوکت علی سندھو صاحب، سو thanks, بہت بہت شکریہ محبت والے۔ ریفریاں دا 10,000 تینوں پھڑا دے، تہاڈی مہربانی اے۔ بھائی نصراللہ ڈھلوں صاحب ولوں ایہہ انعامات جاندے نیں اور ریفریز واسطے اچیچا طور تے ایہہ 10,000 روپیہ، ایہہ سپیشلی طور تے ایہناں ریفریز واسطے، ایہناں دی محبت دا بہت شکریہ کہ جتھے وی کتے ایہناں نوں آواز دتی آ، نصراللہ بھا نے لبیک کہیا، بہت شکریہ، سو thanks. لا تہاڈی امانت میرے کول اپڑ گئی، انشاءاللہ میں آنیسٹلی طریقے نال تہاڈے کول ہمیشہ دی طرح پھڑا دیاں گا۔ 10,000 روپیہ، سو thanks. 2000 کیمرے والے دا۔ اور تن نے کیمرے والے تے اک ڈرون والا وی آ۔ تن لے۔ اک ڈرون والا وی آ۔ 3000 اوہناں دا لا۔ آ تن کیمرہ میناں واسطے سپیشلی میرے کول 1-1000 روپیہ تہاڈا سنمان اے، تہاڈے کول اپڑ جاندا۔ کیہڑا؟ اک ہور دے دے۔ کیہڑا اے؟ ہیلو۔ اوہناں ریفری دا دے لواں۔ اور چودھری نصراللہ ڈھلوں صاحب ولوں سپیشل ریفریاں واسطے، کیمرہ میناں واسطے۔ اور کمنٹیٹرز واسطے اچیچا طور تے 10,000 روپیہ سنمان اپڑیا۔ میرے بھائی دا بہت بہت شکریہ۔